وہ مومن نہیں ہے، مومن نہیں ہے۔ توجہ ہے میرے پاس، ایک سلوات پڑھ لو باواز ہے، بڑی جلدی ہے بھائی، اللہ کی دھرتی جو ہے سو خیر بہت ساروں وہ سارے اچھا ایک سلوات پڑھ لو بھی سارے باواز ہے، بلند اللہ صلی اللہ علیہ وسلم۔ سرکار حجت امام برحق پردہ غیب وچ سرکار نے آونا ہے، امام زمانہ نے تشریف لے آونی ہے۔ جدن سرکار نے جمعے دا دن ہونا ہے، 10 محرم ہونی ہے، این شہادت امام حسین دا ٹائم ہو سی تے سرکار حجت دا ظہور ہو سی۔ توجہ فرمائے، جمعے دا دن 10 محرم امام زمانہ دا ظہور ہونا ہے، اور سرکار جنہوں بیت اللہ دے وچ ظہور ہونا ہے، اے اعزاز مذہب شیعہ نو ہے، فقہ جعفریہ نو ہے کہ سارے پہلے امام دی آمدی کعبے چ تے آخری امام دی آمدی کعبے چ، پہلے دا ظہور بھی کعبے چ، آخری امام دا ظہور بھی کعبے چ۔ جنہوں سرکار حجت نے ظہور فرماونا ہے تے کعبے دی دیوار دے اتے ہاتھ رکھ کے سرکار حجت پہلی جڑی آیت پڑھنی ہے نا وہ یہی پڑھنی کہ لوگوں جس بقیے کا تمہیں انتظار تھا وہ میں اللہ کا بقیہ آ گیا ہوں، جس بقیے کا انتظار تھا۔ اچھا پھر ہونا کہ سرکار نے آونا ہے بیت اللہ ہے، ایک سلوات پڑھو مل کے باواز بلند اللہم، یار ایک سلوات سارے مل کے جب پڑھو تو مجلس روحانیت آ جاسی۔ اللہم صلی اللہ علیہ وسلم۔ بھائی سرکار نے آونا کعبے چ، پوری دنیا دے اتے شیعہ موجود ہیں، ہر بندے نو انتظار ہے سرکار دی۔ ہن سرکار نے کعبے دے اندر سرکار دے بندے دے 3 حصے ہو سے۔ پہلا حصہ انہوں جو ہی سرکار حجت دی آواز سننی وہ کھڑے مندرہ والے ہو سے، انہوں دا پہلا موجودہ سرکار دا یہ ہونا ہے کہ انہوں مندرہ والے جو قدم چکنا ہے، پہلا قدم انہوں مندرہ والے جو جاؤنا ہے، کہ دوجا قدم سرکار دے دربار جوڑنا ہے، امام زمانہ دے دربار جوڑنا ہے۔ جڑے تیسرے لوگ اس نے دوسرے انہاں بادل نو حکم دینا ہے، بادل اسمان دے جا رہے اس دن انہاں حکم دینا ہے، انہاں آکھنا بھی اسا امام زمانہ دی بارگاہ جاؤنا ہے، بادل زمین دے لہے سن، مومن بادلوں دے سوار ہو سن تے بادل انہاں نو لے کے سرکار حجت دی بارگاہ لے جا سن، انہوں نے امام زمانہ دی بارگاہ لے جا سن۔ تیسرا لوگ ستے ہوئے ہو سن، ستے ہوئے، لیکن ستے ہوئے بندے دے کان چ بھی سرکار دی آواز پہنچ سی، وہ ستے ہوئے امام زمانہ دی آواز سن سن، آواز ستے ہوئے سن سن، آنکھ جو کھول سن سامنے 12ویں دا دربار ہو سی، امام زمانہ دا دربار ہو سی، تے اس وجہ تو اٹھ دیں بہنے سرکار دے ظہور دی دعا منگی کرو تاکہ سرکار دا دی زیارت نصیب ہوئے۔ اور 600 سال تک کچھ علماء نے لکھے 100 سال، کچھ لکھا ہے 40 سال امام زمانہ حکومت کر سکے، سرکار حجت حکومت کر سکے۔ پھر سرکار بھی شہید ہو سن، امام زمانہ شہید ہو سن، اور امام زمانہ دی شہادت جس ٹائم ہونی سرکار حجت دی نماز جنازہ حضرت امام حسین علیہ السلام پڑھ سن، یعنی امام زمانہ دی نماز جنازہ حضرت امام حسین علیہ السلام پڑھ سن۔
پھر ہونی ہے رجت، رے جیم عین تے، اندہ معنی ہوندے رجوع کرنا. توجہ فرمائے، امام زمانہ دی شہادت تو بعد سارے ائمہ تشریف لے آسن، رسول خدا آ جاسن، مولا علی آ جاسن، امام حسن مجتبی آ جاسن. رسول خدا تو لے کے سرکار حجت تک اے سارے رل کے 600 سال حکومت کرسن. کلا امام حسین 600 سال حکومت کرسن. توجہ فرمائے بھئی یہ سارے رل کے 600 سال حکومت کرسن. کلا مظلوم کربلا 600 سال حکومت کرسن. کیسا لمحہ ہو سی جدن 1214 دی شہی ہو سی، اور 1200 سال حکومت تو بعد پھر آنا ہے قیامت. ائمہ نے حکومت کرنی، اس تو بعد قیامت آنا ہے، اس تو بعد قیامت آنا ہے. سب تو پہلے ائمہ اہل بیت علیہ السلام دی شہی ہونے، اور سرکار حجت آخری روایت ایک جملہ مصائب. اس سے وجہ تو جیڑا بندہ امام زمانہ دے ظہور دی دعا منگدا ہے تے سرکار حجت نو یاد کردا ہے، وہ سارے ائمہ دے دور وچ آ جاسی. اگر وہ وفات بھی پا گیا تو اس بندے نو قبر چ اٹھایا جا سکتا، اس بندے نو قبر چ اٹھا کے سرکار حجت دے لشکر شامل کیتا جا سکتا. یہ جڑا جملہ بولا جاندہ نا 313 بھی امام زمانہ نو تے مومن چاہیے، تے پھر بندے بہ کے آدن بھی 313 بھی یہ پوری روح زمین جڑے شیعہ ہیں تے 313 امام زمانہ دے سپاہی نہیں بڑے بھائی، نہیں بڑے. 313 دے 2 راز ہیں. توجہ فرمائے، 313 دے 2 راز ہیں. پہلا راز ہے بھی 313 امام زمانہ نو مومن نہیں چاہیے، جرنیل چاہیے، جرنیل ایک. دوجا جڑا راز ہے نا یہ مخفف ہے بھی 313 3 تے 3 6 تے 1 7، یہ 7 عدد حضرت عباس علیہ السلام دا. تمہاری توجہ نے بھئی یہ 7 عدد حضرت عباس علیہ السلام دے، اور امام زمانہ علیہ السلام دے مین جرنیل دا نام بھی حضرت عباس علیہ السلام، یعنی سرکار امام زمانہ دے مین جرنیل دا نام بھی حضرت عباس علیہ السلام میں. اور روایات پڑھ کے دیکھو، حضرت حبیب بن مظاہر، حضرت مسلم بن اوسجا، یہ بھی امام زمانہ دے جرنیل دے وچ انہاں دا بھی نام ہے، یعنی حکومت دی سربراہی ہے انہاں دے نام. اور کچھ لوگ مسجد کوفہ دی دیوار جو اٹھتے ہیں، مسجد کوفہ دی دیوار جو اٹھتے ہیں، تو علماء نے تو مراد حضرت امیر مسلم ہے، حضرت امیر مسلم اور جناب امیر مختار سقفی، یہ بھی سرکار حجت علیہ السلام دے لشکر شامل ہو سکتے. تو اس وجہ تو سارے مومن رل کے سانو دعا منگنی چاہیے کہ اللہ سانو امام زمانہ دے نوکر شمار فرماوے، اور امام زمانہ دی زیارت نصیب فرماوے. اور سرکار دے ظہور تو پہلے اگر اصل دنیا تو چلے بھی جاویے تو پھر بھی اسی سرکار دے لشکر شامل ہوئیے. اور یاد رکھا، میں باوضو بیٹھا ممبر حسین دے بیٹھا، جھوٹ مارنا حرام ہے. امام زمانہ دے لشکر ہر وہ بندہ شامل ہوتی، ہر وہ بندہ سرکار حجت دے لشکر شامل ہوتی جس ماں دی گود تو لے دے قبر دی 4 دیواری تک علی ولی اللہ شک نہیں کیتا. ہر وہ بندہ شامل ہوتی امام زمانہ دے لشکر. دیکھو نا آخری روایت میں پڑھیا، امام زمانہ دے پیچھے جڑا بندہ نماز پیا پڑھتا ہے وہ پہنچتے گیا ہے نا تو نماز بھی پڑھ رہی ہے. جڑا سرکار حجت دے پیچھے نماز پڑھ رہی ہے تو انہا مقصد ہے ہاتھ کھول کے پڑھ رہی ہے نا،
بن کے تو نہیں پڑھ رہی ہے، ہاتھ کھول کے پڑھ رہی ہے۔ نماز ختم ہوئی ہے، پردہ بھی امام زمانہ علیہ السلام دے پیچھے نماز بھی ہے، علامہ مجلسی لکھا ہے بہار دے اندر، پردہ بھی امام زمانہ دے پیچھے نماز بھی ہے۔ نماز ختم ہوئی ہے، سرکار دیکھ کے فرمیتے ہیں تیسری صف لکھی ہے یا 7ویں صف؟ سرکار فرمیتے ہیں تیسری صف دے اندر بندہ نماز پڑھ رہی ہے، اس دا فوراً سر قلم کر لو۔ تے صحابی سے مولا تھوڑے پیچھے نماز پڑھی ہے، امام زمانہ فرمیتے ہیں بندہ میرے پیچھے نماز پڑھ کے تے میرے دادے علی دی ولایت شک کر رہی ہے، پر نماز ہی میرے یا علی سارے مل کے نعرہ حیدری۔ ہن مینوں یہ دسو جڑا امام دے پیچھے کھڑا ہے، امام دے پیچھے کھڑا ہے تے سرکار فرما رہے ہیں میرا سر قلم کرو، نماز ہی میرے پیچھے پڑھ رہی ہے تے میرے دادے علی دی ولایت شک ہی کر رہی ہے۔ تاں ہی میں تانوں آکھ رہا مندرانے والے ہو علی ولی اللہ شک نہ کیتا کرو، علی ولی اللہ نال دین مکمل ہویا ہے، اسلام مکمل ہویا ہے۔ ترے چیزاں نہ چھوڑی بس۔ ترے چیزاں نہ چھوڑی، علی ولی اللہ نہ چھوڑی، مولوی دے آنکھیں لگ کے نہ چھوڑی، فرمان اہل بیت حجت مولوی دی گل حجت نہیں، میری گل یاد ہے، فرمان اہل بیت حجت ہے، 14 دا فرمان سارے ہوتے حجت ہے۔ علی ولی اللہ نہ چھوڑی، عزاداری حسین نہ چھوڑی، کہ سادات کی قدر کرے۔ کہ چوتھی گل ہے بھی جیڑا وڈا ماتمی ہوئے نا مظلوم دا تے ماتم کردہ بھی ہوئے تے نماز دا ٹائم تھی مجھے نماز ہی ادا کرے تاکہ پتہ چلے کہ ماتمی بھی یہ نمازی بھی ہے۔ کہ مولا حسین دی سیرت، حسین دے عزادارو، آدم تو جن کے آج تئیں ان تے کسی نبی دی امت نے نبی دے پتروں نو نہیں مارا جی میں مسلمانہ علی دے دھیاں نو مارے۔ کسی نبی دی امت نے انج نبی دے امت نے نبی دے پتروں نو نہیں مارا جی میں مسلمانہ علی دے دھیاں نو مارا ہے۔ کسی میں دوے مسائب علی دے دھیاں نو مارا ہے۔ سن سو جملہ، کربلا تو لے تے کوفہ اور کوفہ تو لے تے شام تک، پھر واپسی۔ مسلمانہ علی دے دھیاں تے اتنا ظلم کیتا ہے، سنا جو اتنا ظلم کیتا ہے، 1 سال تو بعد جو علی دے دھیاں گھر آئی ہیں نا، بی بی زینب نو سکے دھیاں نہیں پہچانے، سکے دھیاں نہیں پہچانے۔ اور سن سو جملہ، سب تو پہلے بی بی روضہ رسول تے گئے تے امام سجاد گئے تے عالیہ سنڈے کے دن سجاد تو جانا نانے نو کربلا کوفہ شام دے حالات دس تے میں صحیح کر لوں، صحیح کر کے پھر میں حالات دسنے۔ سن سو جملہ، روزہ رسول دوتے نا ایک کھجور دا درخت ہے، کھجور دا درخت تے بی بی جو صحیح کرنے لگے نا بڑا غربت دا لفظ ہے۔ بی بی نے نا ان کھجور دے درخت نال اپنی پیشانی لے، ان پیشانی تھی گئی۔ علامہ حسین بجاڑے دے تے کسی سوال کیتا بھی تھکا ہویا بندہ اگر صحیح کرنا چاہے وہ پیشانی تے نہیں لینا، وہ تو کانڈ لے دے۔ یہ علی دی دھی کانڈ نہیں لئی تے پیشانی لئی تے جاڑا سا مرحوم فرمایا علی دی دھی دے کانڈ دے زخم اتنے ہیں، زخم اتنے ہیں۔ اللہ اللہ
بلند آواز سے درود پڑھیے محمد و آل محمد پر، اللہم صلی علی محمد و آل محمد۔ مومنین کرام، ایک دو اعلانات سن لیجئے، اس کے بعد ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ ذاکر اہل بیت سردار رضوان عباس کی آمد آپ مظفر گڑھ 23 محرم الحرام کو موضع مانپور کمالپور میں بسلسلہ شہادت امام سجاد علیہ السلام مجلس اعزا کا انعقاد کیا جا رہا ہے۔ یہ مجلس اعزا دن کے ٹھیک 2 بجے شروع ہو جائے گی، جس میں ذاکر اہل بیت سید سجاد حسین بخاری آفچک شماری، ذاکر اہل بیت عالم آباد بھٹیا فلیہ، علامہ کرامت عباس حیدری اور ذاکر اہل بیت سید علی حسن نقویہ وزیر آباد، یہ تمام حضرات ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ یاد رکھیے گا 23 محرم کو دن کے ٹھیک 2 بجے یہ مجلس اعزا موضع مانپور کمالپور میں شروع ہو جائے گی۔ تمام مومنین سے شرکت کی پرزور اپیل ہے۔ 21 سفر بمقام عالم ہار شریف بعد از نماز مغربین مجلس اعزا کا انعقاد کیا جا رہا ہے، جس میں ذاکر اہل بیت سید الفت حسین شاہ صاحب افنوتک، علامہ زیغم عباس مجتبی آف گجرانوالا اور ذاکر اہل بیت سید علی حسن نقوی آف وزیر آباد ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ یاد رکھیے گا 21 سفر کو موضع عالم ہار میں یہ مجلس اعزا نماز مغربین کے بعد شروع ہو جائے گی۔ 8 سفر المظفر کو امام بارگاہ قصر زینب محلہ شرقی مندرہ میں نماز مغربین کے بعد مجلس اعزا اور ماتمداری کا اہتمام کیا جا رہا ہے، جس میں ذاکر اہل بیت سید عمران حیدر کاظمی آپ بورے والا اور ذاکر اہل بیت حاجی عالم عباس بھٹی صاحب، یہ دونوں حضرات ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ اختتام مجلس پر ماتمی جلوس برآمد ہوگا اور نوحہ خوانی کے لیے استاد اعجاز حسین صاحب آف ڈیرہ غازی خان وہ تشریف لا رہے ہیں، انشاءاللہ وہ نوحہ خوانی کریں گے۔ 19 سفر امام بارگاہ مسافر شام محلہ شبیر پورہ مندرہ میں نماز ظہرین کے بعد بسلسلہ چہلم سید الشہداء مجلس اعزا منعقد ہو رہی ہے، جس میں ذاکر اہل بیت ملک غلام جعفر طیارہ بیرا، ذاکر اہل بیت یاسر رضا جھنڈوی لاہور، ذاکر ناصر عباس مانگڑ مظفر پور، علامہ ساجد علی ساجد کوٹلی شمس، یہ تمام حضرات ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور اختتام مجلس پر شبیہ ذوالجناح برآمد ہوگی۔ تمام مومنین نوٹ فرما لیجئے، 19 سفر مظفر کو نماز ظہرین کے بعد یہ امام بارگاہ مسافر شام محلہ شبیر پورہ مندرہ والا میں بسلسلہ چہلم سید الشہداء مجلس اعزا کا انعقاد کیا جا رہا ہے۔ تمام مومنین سے شرکت کی پرزور اپیل ہے۔ بلند تر درود پڑھیے محمد و آل محمد پر۔ توجہ کر کے درود پڑھیے، بہت دھیمی آواز سے آپ نے درود بلند تر درود پڑھیے محمد و آل محمد پر۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ زینب اصول حق و صداقت کا نام ہے، زینب حیا کی دین و شریعت کا نام ہے، زینب اصول حق و صداقت کا نام ہے، زینب حیا کی دین و شریعت کا نام ہے، زینب ابو تراب کی زینت کا نام ہے اور زینب حسینیت کی ضرورت کا نام ہے۔ مانا وجود شاہ میں پوری ہے کربلا، زینب اگر نہ ہو تو ادھوری ہے کربلا۔ مومنین کرام آباد کے سامنے ذکر فضائل صاحب محمد و آل محمد بیان فرمائیں گے۔ زینت الذاکرین مصور غم جناب ذاکر اہل بیت سردار رضوان عباس قیامت صاحب، اور ان کے بعد شانشاہ ذکر فضائل صاحب جناب ذاکر اہل بیت غلام عباس جپا آپ سرگودا ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ تمام مومنین کی صحت و سلامتی کے لیے بلند تر درود پڑھیے محمد و آل محمد پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی محافظ
وقائد مناصر ودلیل وین حتی تسکنہ ارزقات وانت متعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد حاضرین مجلس صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما۔ آمین آکھی کرو یار، دعا جلدی مستجاب ہو۔ مالک جو مریض ہیں شفا عطا فرما، جو مقروض ہیں غیب تو قرض ادا فرما، جو بے اولاد ہیں ماتمی بیٹے عطا فرما، جنہوں نے اولاد دیتی گئی نیک صالح بنا، والدین دے نصیب فرما، ہر شریف کی عزت محفوظ فرما، ہر عزادار دی دھید نیک نصیب بنا۔ بلند و نلمین اکسو سر پردے علی وارث قائم نظر ظہور فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ دعا مدی قبولیت اور مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، کلیجے دی طاقت نال نجفتیاں دیواراں تک صدا جاوے حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تلانت، بطول دے دشمن تلانت، بطول دے بابے دے دشمن تلانت۔ درود پڑھو میں نوکری دا خاص۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد، صلوات۔ والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، صلوات۔ صاحب تاج والمعراج والبراق والعلم، اسمه منبر مقدس مرفوع منقوش في اللوح والقلم، احمد المصطفى، صلوات۔ ڈھیر ساری عبادتاں، ہر عبادت تو افضل حسین دی عزاداری۔ ادھے اگر کوئی بندہ شریک ہو کے بہندہ ہے، بہت عظیم ثواب ہے۔ واجب عبادت انسان تے قرض ہے، دی معافی کوئی نہیں۔ بہترین عبادت مظلوم دی عزاداری کرنا، اور ادا ثواب ہر عبادت دا ثواب، ہر نیک صالح عمل دا ثواب۔ مثلا کو واجب نماز ہے، روزہ ہے، حج ہے، ہر دا ثواب بیان کیتا گیا۔ زواری تے عزاداری ایسی ہیں عبادتاں، اگر عرفان ہوئے، معرفت ہوئے، تو کوئی بڑے تو بڑا عالم بھی ایدہ اجر بیان نہیں کر سکتا۔ تاری جڑی توجہ ہے اور نہیں میرے علیہ پاس ہے۔ آداب گفتگو ہے، اگر سامنے سنن والا بات نہ سنے تو کرنے لطف نہیں آتا۔
بھائی چونکہ خدا قادر ہے یہ لا دیتی لیڈ تو لا امام حسین نے ایسے بھی ایسے لا دیا لال لال اللہ نے امام حسین علیہ السلام کو 4 انعام عطا کیتے. انعام اللہ امام حسین کو دیتے تو قیامت تک فائدہ حسین دے عزادار چیسے. پہلا انعام جڑا اللہ امام حسین علیہ السلام کو اس عظیم قربانی دے بدلے دیتا ہے، ہر غیرت مند دل چلا امام حسین دی محبت بھر چھوڑی. دوسرا انعام جڑا اللہ امام حسین علیہ السلام نو دیتا ہے، کربلا دی خاک نو اللہ خاک شفا بڑا چھوڑا. تیسرا انعام جڑا اللہ امام حسین کو دیتا ہے، حسین نال وعدہ کیتس تیرا ظاہر تیری زیارت کرن دے بعد میرے کل جیدی اوکھی دعا منگسی میں اللہ فوراً قبول کر دے. حالانکہ دعا ایسا عمل ہے جڑا منگ کے انتظار کرنا پوندا ہے قبولیت واسطے. کربلا دے زوار میری بات دی گواہی دے سن. پہلی دفعہ جنہاں کربلا کوئی ظاہر بنے معلم کو عہدہ ہے جنہاں مظلوم دی ذری ویکھیں تا مشکل ترین دعا تیرے دل چوے جو اللہ دا حسین نال وعدہ ہے بندہ تیری ذری نہ چھڑے سی او دی دعا میں پہلے قبول کر لے. رسول خدا دے وصال تو 50 سال بعد 11 ہجری 61 ہجری 50 سال بڑھنے رسول خدا دی حدیث آئی جو میرے حسین دے ذکر والی محفل وچ منگی ہوئی دعا اللہ فوراً قبول کر لے. باقاعدہ حدیث حسین دی ذری کل منگی ہوئی دعا کربلا دی خاک خاک کے شفا. ہر غیور دے دل وچ امام حسین دی محبت اے ہنترا جڑا چوتھا انعام ہے نماز او واجب ہے جندے بغیر کوئی عمل قابل قبول کوئی نہیں. جیڑا بے نماز ہے او دا کوئی عمل او دا صدقہ تک قبول کوئی نہیں. جتنا بڑا سخی ہوئے او دی خیرات تک قبول کوئی نہیں. سادے ممبر تے سختی کوئی نہیں کیتی ویندی لیکن چونکہ سارے عزادار امام حسین دے نمازی ہوندے. ویسے بے مسالک سارنل گلہ رکھ دیں آدھن انہاں دا تلق عزا خانے نل زیادہ ہے انہاں دا مسجد نال تعلق کوئی نہیں. انہاں نو پیغام دے ونا چاہنا او عزادار ہی نہیں جس تے اللہ دا گھر ناراض ہو گئے. او نمازی نہیں جس تے عزا خانہ ناراض ہو گئے. لیکن ظلم بنے ایک جس عبادت کسے نو لطف ہوئے بندے زیادہ اکو وقت دیں. حسین دی زواری ہوئے یا حسین دی عزاداری جتنے میرے جوان بھائی بیٹھے ہو ایدھے عرفان ہوئے معرفت ہوئے خلوص ہوئے پھر اجر کوئی مجتہدی بیان نہ کر سکے بڑے تو بڑا عالمی بیان نہ کر سکے. پنجویں امام تو ہے بھئی کہیں سائل پوچھیا صلی اللہ محمد مال محمد بطر ڈاڈ دی زواری دا ثواب کتنے. امام 7 حج تو لے کے 70,000 حج دا ذکر کیتا. اور کہ یقین ہے جو معصوم دی زبانی امام دی زبانی باقر العلوم دی زبانی سنیم میں نے مکمل یقین ہے. امام فرمایا سن سائل
اگر زوار دور دا ہوئے اور اس دی معرفت عرفان بلند ہوئے او جدوں غسل کر کے گھروں میری جد دی زیارت دا ارادہ لے کے نکل دے تا میں امام دا انہوں مشورہ او قدم چھوٹے چھوٹے بھرے رکسی تا حج دا ثواب چیسی تا عمرے دا ثواب یہ آئے زندہ باد زندہ باد مردہ باد یہ آئے میں بات پیغام پہنچاون والی کی تھی بات میری داد والی نہیں لیکن دعا بزرگاں جوانہ سارے ہیں دیتی رہی گل حسین دی عزاداری دی اس سچ بھی خلوص ہوئے اس سچ ہی معرفت ہوئے تدہ وقت قیمتی یہ گھر تو سا امام زمانہ دے حوالے دا دیاں تو اشرا شانی شڑن آندے پہ روز آندے ہو پردادار بچے نال لے کے گھر امام دے حوالے کر کے سفر کر کے آندے ہو کو چل کے آندے کو سواری تے آندے 2 4 5 میل 10 میل جتنا کسے دا سفر ہے ظاہری بانی جیڑا ہوئے مثلا چودھری رجب صاحب بن جنہا صاحب کو بلائے لیکن اس مجلس تبانی چودھری رجب نہیں وقت دا امام جتنے بھی لوگ اپنے گھر بار چھوڑ کے پردہ دار نال لے کے چھوٹے چھوٹے بچے یار نال لے کے آئے ادبانی وقت دا امام ہے جن دی اثر رہے آیا یہ جڑی کنات ہے یہ دے اندر ساڑھے پردے دار ہیں اے آئین تک کوئی وارث پردے چیئے غیبت ایک طرف دی دو طرف دی نہیں تیرے میرے گناہ اتنے ایسا نہیں دیکھ سکتے وارث ویک چونکہ مول سے تفصیلاً تنل گفتگو کیچئے بے دعا منگی کرو انتظار سارے کریں لیکن صحیح معنی انتظار نہیں کر رہے ایسا دنیاوی لذت جکڑے ہوئے میں پڑھے جڑا قائم دا ظہور ہو سی ظاہراً وہ لوگ بڑے دیندار ہو سن لیکن اکثر مولا تو سامنے جلدی کی تھی ساڑھیں خواہشات اجر ران دیا نہ مکمل لوائے جو لحظان علیہ لکھتا ہے مجلس امام حسین دی دبانی وقت دا امام ہے صف امام حسین دیئے لیکن بڑے کریم ہیں کوئی مکانی آوے کوئی پڑھا نہ لوے کوئی سنا نہ لو امام زمانہ آپ انتخاب کر دے پڑھا نہ لے سنا نہ لے کرامہ نہ لے امال کنڈیوٹیاں لائیں ہاتھ کھول کے اللہ تیری پریشانی دور کرے مردامل تا استقبال علمہ والا کریں دے پردے دار عامل تا استقبال شام چپھپھی بطری تو بولے نہ بولے تیرے بولنے ظاہری کو پڑھنا لے کو فائدہ ہوئے نہ بولنے کوئی پریشانی پڑھنا لے کو ہوئے لیکن کوئی ضروری نہیں لیکن خطیب جملے کسینن تڑے دے اپنی داد لمن واسطے تیرا گھنٹہ بہنا 2 گھنٹے بہنا تیرا ہر ساہ تسبیح سیدہ دا ثواب رکھا جیڑا چھڑائے صف تے آ کے بہند ہے جنہ بزرگا میرے والد مروں میں سنے دل جتے آزادار آ کے بہند نہیں تھے بہن واسطے اللہ دے ملائک سکھ دے لیکن ہاں جی میں زیارت واسطے کربلا شب جمعہ ملائکہ دی تعداد معین ہے بھئی اتنے ونجنے
باقی انتظار کردے نہیں میں حسین دی مجلس ہے جڑے ملائک آن دن واپس ون کے جنت والے ملائک پوچھ دن یہ توڑے جڑے پرینچ خوشبو ہے کیسی ہے آدن فلاں مقام تے مجلس آئی ہوتے بیٹھے رہے ہیں ازاداران نال سارے پر مس ہوندے رہے نے خوشبو اتھو دی ہے آدن ہوندی بھئی مک گئی آدن مک گئی آدن جی تو سب آئے کہ ٹور ویندے ہو تو دے باہنا لی جگہ نال ملائک پرمس کرے جڑا ہوئے ازادار امام حسین جڑا خالصتاً وقت امام نو پرچا مڑا ہوئے ایام خمیس مکی مجلس تے مردان دا نا چاہ کے شکریہ امام سجاد باقاعدہ امام نا چینن فلا من فلا شکریہ پردے داران دا شکریہ ادا جناب سیدہ کر دے اور مکی مجلس تے جنہ تدے سارے پردہ دار گھران دا ٹر دن بطول اس رستے سے کھلون دیئے جتو مومنہ گزر کے آ مجلس سے باندھی علماء تو تسلی کرائے ایک دی چادر ہاتھ پا کیا دی پائی ویندی میری زینب دا برکہ نہ بھلے پائی ویندی میری دھی دی چادر کنان دے زینب دا دیاں سیاہ لباس ہائی غم ہائی محرم مکہ انہوں دا غم مکیا اشرہ مکہ برادہ شروع ہوئے سفر آلیہ دی شام غریبہ تو شام تک دے سفر اے اوکھیاں منزلت اور اے جڑیاں مجالے سے نہ ہونا اے مشکورات دے حصے دیاں میں کو حکم دیتا نے سا کو شام دے دکھ چھوڑا مومن آگ چھوڑیں دے فلانا دکھ چھوڑا شام کوئی مضمون نہیں چٹے نہیں کوئی شام آدھے اچھا میرا بزرگ آدھائی بے اگر بندے اندازہ کرنا ہوئے نا میں کتنا ایک ازادار تنہائی اچھ بوے سامنے رومال لائے بوے دو لفظ دہرا ہوئے وہ اندازہ ہوئے سی میں کتنا ایک ازادار حسین تے کربلا زینب تے شام یار میں تیری عبادت دا ثواب کی میں تے کو بیان کرا آنسو تیری خیرات ہے نا واسط نہیں اے خیرات اے اتنا قیمتی ہے جنہوں وصول کرنا واسطے بی بی در رمال اور اے مرہم ہے تیری ہنج امام حسین دے زخمان دی اے اتنی قیمتی ہے تیرا ایک آنسو 80 میل جہنم دی بھاواستے کافر تو ساؤں کو سیانا تاجر گن دے جڑا سستی شائع لائے کہ مہنگی ویچ لوے شبیر دی کرم دی انتہا نہیں مہنگی خرید کے سستی ویچی ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس کا کس قدر حسین نے جنت کو سستا کر ایک 70 وستے ویلے دی پڑھدا تیرے آنسو نظر آئے وین چکر سے باقی پتہ پہلی رات خبر چلک سے جلے اپنے دفن کر کے واللہ سے ملکہ سوال کر سے اس تنہائیت بشیر تے نظیری آمن مومن دی قبر ہے سوال سخت لے جے چوندہ وہ پوچھن تیرا رب کون ہے اجا ازادار نمبلے سی جو بڑی گئی کوکا سے نرم لے جے گل کرو
ساڈے دکھاں تے روندا رہے میں پوچھی کون ہے میری وکالت کرنے والا اس تنہائی ہے جتھے اولاد چھوڑ گئی فرمایا پہچان میں عبرت دا کٹھا حسین مولا میں تا گنہگار ہاں فرمایا میں ہوا جے ماں دا ادھار نہیں رکھے میں تا ادھار لا مولا میرا کیسا یاد کر اپنا گھر اپنے رشتہ دار مٹی تے بیٹھا میں ذاکر دکھ پڑے ہیں تو کہ اکھی نال تا نہیں دیتا تو سن کے یقین کر کے گریا کیتا ہے حسین تیری وکالت اتھے کرنا ہے جتے دن دھیئیں چھوڑ کے ٹر گئے شام دا وسدہ یہودی ہے 3.5 سال دی دھیئے اکھاں تو نبی نے علاج دی خاطر نکلے حکیمہ لا علاج چکیتے اختشار نال کئی دفعہ دی پڑی ہوئی 70 چودھری رجب دے پتران کیسا کو تفصیلاً لوگ چھوڑا میں حکیمہ لا علاج کی تھا مایوس ہو کے دھین لے کے واپس ٹرا سلیمان محمدی نے ملاقات ہوئی دعا دا کھر سلیمان آکھے تجارت کریے دعا دے ویچ میرا کوئی گناہ رکاوٹ بن گیا تیرا فرمان تو یقین ہٹ ویسے بلبل بستان مادی کافی دیاں مجلسن او دے شگردہ لکھین فارسی زبان دا بہت بڑا ذاکر شیخ احمد کافی اگلی حسین کمی صاحب ہے جدہ وین چہنے ہیں یہ جڑا شیر فارسی دا پڑھ دے نے کافی دا شیر ہے کافی او ذاکر ہے جے کوئی امام رضا دے حرم اچ قبر دی جھاب ملی سلیمان ان پیادہ ہو سکتا ہے میرا کوئی گناہ تیرے دعا دیر دا سبب بنے تیرا اپنے نبی دے فرمان تو یقین ہٹ ویسی تو موسیٰ دا امتی ہے سودا کر حکیمہ اگر لا علاج کیتا ہے تو میں ایک ایسا سخی جاننا اگر میں تیری وکالت کریں تو بنائی مل سکتی ہے من کے دے سے تجارت ہے بھائی جن بندہ اس چیز دا دعویٰ کر دے جڑی اپنے کل ڈھیر ہوئے زبادہ جتنے لکھاں دینار رکھے سلیمانہ دے پیسہ دا لالچ نہ دے جنہاں کو میں مننا نہ دنیا نے کانڈ کی تھی بنائی لائے دے تو میرے نبی دا کلمہ پڑھ سے ایک سستا سودا لگ گیا کہ تمہیں کلے کو آدھے ناممکن اگر ممکن ہوندہ ہے تو میرا پورا خاندان تیرے نبی دا کلمہ پڑھ سلیمان چکے ڈاہ درجہ تے فیض ایمان دے لیکن اپنے اندروں مطمئن لوگن واسطے اے دھینو لائے کے ٹورائے مسجد چاہے رسول ممبر تے بیٹھا ہے جلدی جلدی مقدمہ پیش کرن لگ گیا اے پیو دھین یہودین شام دیں اے دی بیٹی مریض ہے نبی نے بنائی منگ دیں تے میں دے نال باہر دعویٰ کر کھڑا اگر موجزے نال بنائی دیں دے ہوتا ہے دا خاندان ترہ کلمہ پڑھن واسطے تیار ہے مندرہ لے لے ہو سکتا ہے تو دی حیرانگی اس بات تو ختم ہو جاوے رحمت للعالمین جس نبی ڈلکہ بھی جائے پتھر جھل کے بد دعا نہیں کی لیکن سلیمان نالنا تھوڑے جے اچھے لے جے چاہی بولیں تو سلیمان ہو کہ میری رحمت تا امتحان لونا ہے تین یہودی تے دی دھی اج بازار اچ ملیں میں محمد نس گھڑی تو انتظار ہے جنہ دھی نور اللہ کے شام جو تینو کیڑا پتہ جو شام نال سارا رشتہ کیسا جنہ دی آنکھیں چ اتھر اتاریں کپ کپی تاری ہو گئی میرے واسطے کے حکم فرمایا ایک برتن اچ پانی بھر میرے حسین نو سادہ سلیمان آدھا میں پانی بھرے اس وقت میں حیران ہویا میں بزرگم چٹا سارائی چٹی دہڑی 5 سال ظاہری سن حسین دربارے چاہے آدھے میں بزرگوں کے اللہ دے رسول نے مقدمہ سنائے نانے نواسے کو مقدمہ نہیں سنائے آکھس میرا لال بچی ویدہ پہ ہاں نانے مدینے دی نہیں شام دی وستی تو تجاندہ جو شام نال تری بھائیوال دا رشتہ کر
ایک کریم ہے انہاں دا کرم تسلیم کیتا کر اے عطا کر دین سخی دا لفظ گھر واسطے چھوٹا ہے سخی تو آدھے کے ہی بیٹھے امامت والے ہاتھ حسین برتن پائے جڑا ہتھا تے پانی آئے بچی دی اکھن ال ہاتھ مس کیتے بنائی ملی جتنے اولاد والے بیٹھے بنائی ملی تے یہودی مسکرایا حسین روندا دربار چ باہر نکلے اگے آواز کڑی سن دی آئی بنائی ملی تے رسول دے چہرے دی سیار ایویں جویں جھک تو پانی آندا نکے نکے ہاتھ بدے ساری بابا کلمہ پڑھے یا نہ پڑھے میں نے کلمہ پڑھا میں تیری عظمت قریب تو ڈٹھی اللہ دے رسول اس اے دے پیو بھی کلمہ پڑھنے لیکن منگنا آندا سوال کرنا آندا امام لہا کے قدمہ چ رکھ کے آدھے اگر میرا پوتر ہوندا نا میرا بیٹا ہوندا تا میں انہوں شام لے ویندا اے معجزہ شام دے لوگاں نوں وی کھیندا بھلا ہو میرے قبیلے تو ہٹ کے بھی لوگ تیرا کلمہ پڑھ دے اے غیرت بیٹی ہے کلمہ تو پڑھ لے سے نو شریعت تو واقف نہیں ایک کے شان ہور لا میں دولت مندہ صاحب ثروت صاحب حیثیت میری دھی نو گھر نوکرانی دی جگہ دے بغیر اجرت دے اگر تسا کرم کرو اجرت دیونا چاہو تو دنیا نہیں چاہی دی قرآن تے شریعت تے درس اجازت مل گئی پیو شام میں خوشیاں کی تھیں 3.5 سال دی بچی سیدہ دے سینچ قدم رکھا حسنین دی ماں چایا ہاں نہ لایا ایک کریمی ہے بطول رخسار دا بوسہ لے کے پوچھے ادھی تیرا نا کے توتلے لے جچ بولی سین ماں پیو میرا نا ہندہ رکھے حسنین بہن سڑیا اے بھی کریمی کلثوم سین بہن سڑیا جنہیں بی بی زینب کو ملن توریے تب بی بی دا ظاہری بچپن ہے لیکن بی بی کو آندہ دیکھ کے پہلے بازار دا نقشہ بنا یہ آکے سلام کی تے سین دی دھا نکلی بچے دی فطرت سوال ڈھیر ہونے سین میں ملن آئی ہیں ماں تیری دھی سڑے بھرامہ بھیڑ سڑے میں سلام کی تے تیری دھا کو نکلی بی بی ادھی میں عام بچی نہیں میں بطول تیرے قیامت تک دے حالات ان پہ دے دیں جی میں ہاتھی ہتھیلی ہو تین سلام کی تے میں آلیہ نو ایک موڑ نظر آئے بی بی پہلی ملاقات کیڑا موڑ سینڈا دیئے اگر تے کو موڑ شامت تیری زندگی پریشانی ہے گزر سی بھولے نہیں تے کو اکھی دیوان اللہ میرا ویر حسین ہے سمجھ جی جتنے سید تشریف فرماؤ جھڑیران دی ذاکری دا ایک لفظ ہے نوکری کی تھی سیدان دے سینچ دو کم برتن دھوتے جھاڑو دیتا ایک ایک پار پڑھنا لے لوگن ایک دی جھاڑو ودی رین دیئے تو بی بی زینب دا گزرتے سینہ کئی تو بعد جھاڑو نہ دے رہے حیران ہو کیا دیئے بی بی ہے میری نماز ہے میری عبادت ہے تو سمجھو عبادت تو رکھیں دے بی بی ہے میں بطول ہوں تے کو جھاڑو دین دا ڈٹھا موچیاں دیوارہ نظر آئیاں ایک وقت آسی تو ملکہ بن کے تخت پاس زینب نہیں چاہندی جنہ ملکہ بنے تے کو سارے گھر دی نوکری یاد ہو رسول خدا دنیا تو پردہ کیتا وقت انتظار نہیں کریں گے ہی سیدانو پارتاں دیتیاں 11 ہجری 28 سفر رسول دنیا تو پردہ کیتا ہے 11 ہجری 3 جمادی ثانی یا 13 جمادی الاول 75 یا 95 دیاں بعد بطول پردہ کیتا امیر کائنات نو پارتاں دیتیاں 11 ہجری تو 36 ہجری سیدوں ترے ڈاڈے علی بڑے اوکھے گزارے مشکل ترین دور امامت امیر کائنات دے 25 سال نیج الملاغ جمیر فرمے میں 25 سال ہیں گزاریں جی میں کہیں جان دے حلق کے کنڈا لگ جائے وسط کچھ نہیں
ایک لفظ آکھا تیری شاید ہائے نکل ونے ڈھیر بندے پریشانی تو ہاتھ دی بیٹھے 25 سال مسلح تے بہ کے علی ید اللہ والے ہاتھ مل مل کے رنے اے جی میں ہاتھ افسوس ایک دے سلیمان آکھا یا علی نہ ہاتھ تے اللہ فخر کیتے یہ ہاتھ ہر نبی جی مجد دے کم آئے ہاتھ افسوس تے مل کے رون دے ہو کوئی حسرت رہ گئی فرمائے کہ پوچھ دیں ید اللہ والے ہاتھیوں میں تے زہرا تماچے جائے بلاؤ ادوے جوان ہوئی چونکہ باپ شریعت درس لمن واسطے بیٹی گھر رکھی ڈھیر زمیندار بندے میرے سامنے موجود بیٹھے خط لکھیا تیری بیٹی جوان ہے انہوں لائے جائے دا عقد کر ادا حق دے جہاں دی امانت ہے وہ دے حوالے کر بیٹی جوان ہوئے باپ گھر نہیں بٹھا سکتے دھی دا حق دے کے گل پسند نہ ہوئے نہ تا مول صاحب گل مولوی دو چب بندے کریں دینا دن میری عقیدے نل نہیں ملدی دین خدا بنائے نبیاں پہنچائے سارے ایمن دین دی حفاظت کی جیڑا جیڑا بندہ اپنی بیٹی کو حق نہیں دیندہ اگر وہ مجلس جبائے کہ روندہ ہی ہے تو کو رومن فیدہ ہے میں کوئی تنقیدن گل میں جتنے بزرگ ہیں میں انہوں نے اولاد دی جگہ لیکن گل سچی ہے بندے کوشش کر کے اپنی زندگی جائیداد منتقل کرن پے ویندن پتراں دے نام لکھا چھوڑے بیٹی کو حصہ نہ دیونا پڑے ویسے فطری طور تے جڑی بیٹی ہے او دی محبت دی باپ نال بیٹے دی جڑی کشش محبت دی او ماں نال ٹھہر جڑی بیٹی ہے او دی کشش باپ نال لیکن قسمت جدا جدا ہے پتران دے مسائل پیو حل کریں دھیاں دے ماما مندرہ علیہ علیہ ایک برکیچ بندہ دھی ٹور چھوڑے نا صاحب جائیداد بندہ جہیز تک نہ دے وے دھی دا گھر خراب ہو ویسی پیو دی شکایت نہ کر تانے مہنے جھل کے گل طلاق تک ٹور ویسی لیکن ماں پیو کو قصوروار نہ بننے سی دفاع کرے سی اکسی خبردار تو جائیداد تے دی دائی میری عزت کوئی نہیں خدا جیڑا قانون بنائے اد حصہ دھی دے دو اسے پوتر دے دھی اد شوہر کو لمنے پوتر دے دو انجو اد اس زوجہ نو منامنے اور اگر کسی اہل سنت بھائی دی بیٹی بھی حق دا دعویٰ کرے نا تو او دا وکیل دلیل پیش کردہ جو رسول دی دھیوی دربارے چھ حق واسطے گئی آئی خاطر اللہ پیو لمن آیا دائیاں اطلاع دیتی تو آدھے بچے پردیس سے حسن تعلیم دے حوالے کچھ عرصہ وقت گزار لمن تے وارث لمن ونجن بچیاں کو گھر دی تانگ ہوندی سامان یاد نہیں 3.5 سالہ دی آئی تے اجمع پیو لمن آئے حق بندہ خوش ہو گیا خوش نہیں ہو پریشان ہو گئی ایستا ایستا ٹر دی دروازے دے اندروں کھلو کے بابا مرضی نہ لائیں حیران ہو کے ہندہ دا پیوا دا اتنا عرصہ جو ہوئے تینو گھر دی یاد کدی نہیں آئی آدھی یہ بابا کیڑا گھر تو چھوڑ کے ٹریا ہوں میں نے زہرا دھی سلین دیا حسن تے حسین میں نے بھیڑ سلین دیا پہچان ہونا رام کر دو کاکا تھوڑی دیر مہربانی بھائی بھی آگئے چلو پہلے نہ دی انتظار آئی اختصار چکرہ بابا بڑے کریم تے لجپال ہیں اجازت لائے لما
ایک کو مل دیا یا آخر تے آلیہ سین کو ملی جی میں نمازی تشہود وچ بند ہے ان سلام کی بی بی دی دھار نکل گئی بی بی میرے ونجن کو رونی میں زد کر دیا فرمایا نہیں تیرے ونجن کو نہیں رون دی وہ موڑ زینب نو وط نظر آیا بی بی کیڑا موڑ سینہ دیئے جے برداشت کریں تو سن توہیں خوب روین دی پئی وطن شام حاکم شام پتر یزید واسطے تیرے پیو تو منگسی تیرا رشتہ اور ڈھیر ساری ریاستان دے مالک تیرے پیو نہ نہیں کرنی تیرے ہاتھ رکھسی یزید دے ہاتھ تو بڑھ سے شام دی ملکہ تو بخت من آرام اچ مصروف ہو سے تیرے کنت آواز آسی پتھر مارو باغی دیا میں اشان لاوے انہا باغیاں دا تماشا ویکھن بی بی جڑے قیدی قیدوں کے بجاریں چاندے نے مجرم نہیں ہوندے سیڑا دی ہر قیدی مجرم این ٹورس حسن میں شریف پیو گھرو دھیاں ٹورین دے ہندہ واسپائی تے زینب اجڑ گئے 60 ہجری 28 جب وطن چھٹے دونوں کربلا پہنچی 8 دن نوا اوکھی آئی 10ویں رات اکبر ازان آکھی بطول دے باغ تے لٹ پہ گئے آدھن 3.5 گھنٹے 71 جنازہ ایک پہرچ بطول دے چمن دے 72 جنازہ بیرا لتھے بھیڑ لاندہ ڈٹھ بیرا کٹھے بھیڑ کشتہ ڈٹھ چادر لٹی ویکھنا لے بھیرا کوئی نہ ہاتھ رجن بھیرا کوئی نہ بین پلانے اٹھن تے سوار ہوئی چڑھاونا لے کوئی نہ کربلا تو شام تک دیڑا سفر ہے میری سین بین پلانے اٹھتے کی مندرہ لے لے آؤ احترام کیتا ہے حیوانہ مسلمانہ نہیں کیتا یا اکیلہ بنی ہاشم آئی تا یا ام المصائب سرین دی رہی ہے کوئی تا ایسے ڈوک ڈٹھے سے جدہ بین پلانے اڑتے ملزم آلیہ چڑھی ہے نا 2 دفعہ امام نل مشیرہ بھی رہی حسین نل حسین دی مشیرہ بھی رہی سجاد دی بھی شام غریبہ پوچھی اس خیمے جل گئے امام بچڑا کوئی گنجائش ہے جو آلیہ خیمے جل جاوے باہر نہ بنا دعا پوچھی اس جلے بیل پلانے اٹھتے بیٹھی ہے نا اس اٹھ ہر اٹھتے کنل منہ لائے جدہ منہ ہٹائے اٹھ دھاڑا مار کرنے اکے سجاد امام بچڑا کیا آدھے جو اٹھ رومن لگ گئے آدھے پھپی مبارک کو بھی حیوان پہچان گئے امتیاں نہیں سنجاتا ہر اٹھ نو پہ آدھے آرام نہ لٹھائے میری کانت زینب سوار 36 دیں لگیں کربلا تو شام 3 دہاڑے بابو ساتھ تے کھڑیاں ساریاں گلہ چھوڑ کے بازار سجدے رہے نکال آندے رہے زیور تقسیم ہوندے رہے ہاڑ دی گرمی آئی زمین مثل انگارے آندے بھائی جان جڑے یتیم بچ گئے انہوں دے پیریں چکنا لین کوئی نہیں بال سایہ منگ دیا ماما دیاں سارے پیریں تے پیر رکھ لو میرا بزرگ وین دے رنگے چھ پڑھتے انہوں نے ایک بڑا مشہور لفظ ہے نام مٹی تے لکھ بند گیا مت نہ ویکھیا اور نہ پس بنیا ٹھڈا سا بھر کے کربلا تو منہ پھر بنیا آکھیا تیری نیب گئی بہن رول گئی تبلیغ سناواں یا تیرے رولے ہو یتیم سنبھالا آخری لفظ تے وین کروں کمیاں دیاں دیاں یزید دو خط لکھے نہ سا سنے ہیں جڑیاں تیرے شہر دے باروں کھڑیاں نے عام نہیں علی دیاں دیاں حسین دیاں بہنیاں تو جان دے ہوتے بدر چلی سارے کیسے کیسے جوان مارے اسا علی تو بدلے نہیں لے سکی آج قسمت نال زینب شام آئی ایک کمینی عورت لکھے میں چھت پتھر نال بھری ہوئی میرے بوہے تے آلیہ ضرور آوے میں پتھر مرے سے ایک کمینی عورت لکھے میں پرانے کپڑے اگ لے سے میں بہا دے شولے میں آکھیا میں ڈھیر سارا پانی گرم کر کے ابلدہ ہویا پانی علی دیاں نوہاں دیاں تے سٹے سے تریجہ دے سج گئے بازار
اعلان ہوئے پتھر مارو باغ دیاں بھیڑیاں آ گئی ہر کا اعلان سنے جی ہندہ سنے کہہ نہیں سنے آرام پئی کریں دی آئی آرام بھول گیا پیرا تھلو زمین نکل گئی محل دے دروازے تک دوڑ کے آئی در کھولن لگی ہے یہ بی بی دی ملت یاد آئی ہے باغیاں دا تماشا ویکھن بازار نام اپنے آپ نو آدھی ہے نامیں دی بازار مت زینب ناراض ہوئے ایک لاجا کھڑی رہی جڑے بندے امیر گھر تو آئے بیٹھے جنہاں دے گھر نوکر نوکرانیاں کم کریں مجلس مکے گھر جاویں تیرے نوکر دا جرم نووے پکا منہ کر کے انہوں جھنک دے میں اس گئے گزرے دورے تیرا نوکر تیرے نمک دا حیا کرے سی لاجا کھڑی رہی لحظے تو بعد دکل باب ہوئے چار کنیزاں محل چ داخل ہون لگیاں لطبہ نامی کنیز دا ہاتھ نہ پیائے نوکرانی جرت نال ہاتھ چھڑائے دو قدم پیچھے ہٹ کے دیے ہاتھ نہ لا تیرا شوہر ظالم ہے پھلا ہوئے دیے زبان سنبھال تو نوکرانی بادشاہ جنو تو ظالم آکھے تو جرم کیتا ہے کوئی چھوٹا جرم نہیں جڑا جرم تویں کیتا ہے تیری سزا قتل بن دی مندران لے دے ماتمیوں دیئے بے شک قتل کرا میں سچ آکھے میں دلیل دینی میں بازار چو گزرن لگیاں تائیں اعلان سنے اسی پتھر مارو باغی دیاں بھیڑی آدھی اکھینوں ویلا میں سر چائے کافلہ داخل ہوئے آئے بی بی آئین کپڑے کالے آئین ہاتھ بدھے ہوئے آئین ہر کوئی جو باغی دیاں بھیڑی کھڑا سنین آئی میں چہرے ویکھل میں نو چہرے نظر نہیں میں نہ دی غربت دل دایا لائے تکے دائے لگرو بی بیاں آزادیوں میں ناولن ٹرن دوال نہیں میں تیرے شوہر نو ظالم آکھے کہ وستے گھر دیاں شہزادیاں جنہاں نو لحظے چو لٹ پئی آدھی اتبا سیاہ لباس غم دی علامت کہیں دے بے جرم ومن دی دلیل نہیں تے میرے شوہر نو ظالم آکھے مل دلیل دے ورنہ قتل کرا دے ساتھی بے شک قتل کرا کتو دا قانون کڑی ایک تے قیدی دو پیو رکوع چرا دروندا او دے پت دے گل چ رسی آئی پیو کڑ سدھی کریندا پتر دیاں تلیاں پٹی میں شرم کر کے نروں میں تیریاں کھینچاں سوا گئے ایک وین ملندو جاوے پردے چائے وارث راضی ہو جاوے نوکری میری مکمل آدھی پیو پتران دا جرم سنگین اسی میرے شوہر زیور مشترکہ بنوائے اسے جتنے سید بیٹھے ہو میرے بدے ہاتھن میں غیر سید نوکرانی دا پتر متبادل لفظوں میں نام کدی سخت نہ پڑا آدھیت میرے شوہر نو ظالم آکھا آدھی یقین ظالم نہ کھا رسی ہے گائی گل چویٹھائی وڈیاں ٹردیاں آئل چھوٹیاں جھڑدیاں آئل پرددار جھڑدے آئل اور تا پتھر مرین دیاں آدھی پتران دی برسات آئی ایک کافلے دی سلار آئی جیندہ لا زینب آئی او دا بیران لے لیتے سوارا آدھی آئی پڑھ قرآن رشوت کیا بھلا ہوئے نتیجہ دے میں ممبر پیارے بھائی دے حوالے کر حسین تے آلیہ نوکر دی زبانی سنے اس آدھی میں نے یقین ہو گیا میں لٹی گئیاں دیر نہ کر سپاہیاں ناک یزید نو آکھر تیری گھر علی قیدیاں نو مل دیئے سپاہیاں اطلاع دیتی بدمش شرابی سر چاہے شیعہ دل روندے کیوں ان میں دا مر کیوں نہیں ویندے زمانے دا شرابی سپاہی دی گل سن کے بیٹھا دا آخر ملکہ شام
اگر قیدیوں نو ملنا چاہیے علیحدہ مکان خالی کراؤ، محل چلے کے مکان تائیں کناتا لواؤ، کلینہ بچھاؤ۔ فردوسی پاکستان دا خون دی سیاہی نال لکھے ہویا شیر، بہنی دے کیٹ لگیاں کناتا حریر دیاں، مٹی تبائے کے روینا بھیڑا شبیر۔ بھلا ہوئے بھائی محسن 7 پوڑیاں جھکا مکان جتے پوڑیاں مکدیاں نو تھے پیو پتر بہ گئے، ایک کونے 18 بھراواں دی رول موئی بھیڑ، ایک دیوار داسرہ لے کے علی دی نوہاں دی، جیڑا بندہ دے میں کو زندگی رومن نہیں آیا، ایک کنیرے جائے شاہی کرسی چاہیے ہوئی، سجاد عالیت درمیان کنیر کرسی رکھی، عالم غیر معلم پتہ لگ گئے، یہ جائے جتھے میں نوکرانی ملنا، ہندہ دیا نوکرانی نوے کپڑے پائے، ہندہ شہانہ لباس آدن جڑا لباس پائے اس وچ حریر شامل آئی، سونے دیا تارائل، کنیران دے دائرے محل دے دروازے تو بھئی بلال پہلا قدم بہر رکھا سا، میری سائن بدے ہوئے ہتھا نال اٹھی گئے، جیڑا بندہ ہون تک ہائے نہیں کر سکیا دعا منگو، کوئی وسطہ بادشاہ نہ اجڑے، اجڑ والے پہچانا نالا لوکر سامنے ناوے شہال انداز نال ٹری، جڑے 22-24 سالہ دے جوانو تن ماتم دی دعوت دیواں، سیڑھیاں لان لگیے یا پیو پترانو رستے تے بیٹھا ڈٹھا، سجاد دیاں اکھیاں دا خون ویک کے نال دیاں کنی جنا دیے میں قیدی نال بولنا ہے، نال دیاں کنی جا دیاں تو شہزادی ہے، او مجرم ہے تیرا غیر محرم ہے، تو زینب دی شاگرد ہے، آپ تا دیا میں جو علی دی دھی ملہ کریں دیا، یہ عورت غیر محرم نال نہ بولے، ملکاؤں کے مجرم نال کلام، پٹھے ہاتھ تماچہ مار کے دیئے بکواس بند کرو، جیڑا مجرم ہوں دیو پانی رو اے غیرت مریض ہے، اگر میں نہ بولی زینب لڑا، آدھیے نے بولے سا جتنا میں نے شریعت اجازت دیں دی، 2 قدم دور کھڑ گئی، سید معاف کرے امتی ہائے کر چھڑے، قیدی میرا سلام، ہندہ قیدی صدائے رات ودھیے، ہندہ میرا سلام، آدھیے بھرے بازار قیدی میرے نام تو واقف ہے، میں ملکہ کچھ مانگتے تجھے زیور لہاواں وطن پچھاواں، آدھے گنہگار پئی بڑھنی میں منگنا لڑیں، کائنات میرے دردی سوالی، جن رازوں ہیں جیوے سلام والائے، ایک واری وقت سلام والا، مندران لے دے ماتمیوں 2-4 دفعہ نہیں 9 دفعہ ہاتھ متھے تے آئے، سلام ود دے آئے، رات ود گئی، آدھی کیوں جیا قیدی ہیں جڑا سلام واسطے ان سکنے، سیدہ دے سلام دی لوڑ نہیں، تیرے ہاتھ مندری ہے، جیڑی میرے پیو مظلوم دی آدھی اللہ دیواں، سیدہ دے مندری نہیں چاہی دی، میرے پیو دی انگلہ، او جیلو شام غریبہ دی رات بھیڑا گلے دیا، سیدات پر اعتراضی ہوئے یار خیرات مل گئی، فقط ان نتیجہ دے من لگا جڑا بندہ دے، ذاکر سخت روایتاں پڑھ کے روئے لے، مسائب بڑا سخت لیکن چھپا کے بھائی بلال اس تو تے مسائب نہیں ہوتے، امام نالو گزر آئی، جگر سنبھالے، کرنا بابا سمر شاہ جی اشارہ ہے، سجاد نالو گزر آئی، ہندہ کرسی تے بیٹھی، جعفر تیار دی نو مٹی تے، آدھی قیدن میرا سلام، بی بی آدھی ہندہ میرا سلام، ہاتھ نہ جوڑو یار،
48 منٹ میں مجلس پڑھی کھلاندے من نتیجہ لگا ہر ذاکر پڑھے ہے جو بی بی تو تارو پوچھیا ہے المت میرا ہاتھ ہے میں اکلے کل نہیں دل دا درد بی بی دلے جا چھوڑیا ہے کرسی چھوڑ دیتی مٹی دبائے کیا دیئے کہہ دین ہر کوئی بولے تو نہ بول بی بی آدھی کی ہو جائی ملکہ ہے جڑی بولن تو رکے نہیں آدھی الراز لوگے تو بلے نہیں میرا ہاں لہندا ویندہ ہے تیرا لے جاؤ دلال پہ رلدہ ہے جدی مادہ جنازہ دھرات ہے کنیز نو دیئے جلدی کر قرآن لائے آجن دے ہاتھ لما تم واسطے بڑھائے کنیز قرآن چاہیا ہے اجا ستارہ قدم دور آئی قرآن رہل چھوڑی ہے آلیہ نے شرد تواف کی دیا ایک ایک پارے جو آواز انما یرید اللہ لیذہبا آدھی من گئیاں تو زیلبے من گئیاں او سجادے اللہ دلات دشائے بچی کالے جلدے رخشار کالے آدھی حسین دی ہے آدھی پوچھ سکتی ہے بی بی تیرے رخشار کالے کیوں بی بی آدھی نروا علی اکبر دی جاگیر دے ویچ تے میں کچھ میرے تماچے مارے میں پیو دی لاش اس نہج پہ انسان نے سوچا ہی کہاں ہے شبیر زمانے میں رسالت کی زباں ہے یہ ابر کا ٹکڑا جو بکھرتا ہے فضا میں سادات کے جلتے ہوئے خیموں کا دھواں ہے بازار کے ہر موڑ پہ زینب یہ پکاری سجاد سے پوچھو میرا عباس کہاں ہے مومنین کرام بسلسلہ چہلم سید الشہداء حضرت امام حسین علیہ السلام 19 سفر رات 8 بجے اور 20 سفر صبح 9 بجے یہ امام بارگاہ قصر زینب محلہ شرکی مندرہ والا میں سالانہ مجلس عظام منعقد ہو رہی ہے جن میں ذاکر العبید سردار رضوان عباس کی آمد مظفر گڑھ ذاکر العبید منظر مہدی لاہور مولانا اظہر عباس حیدری راولی ذاکر یاسر رضا جھنڈوی ملک حسن رضا ہاشم آف کبیر والا ذاکر مدثر اقبال میں جھامرہ علامہ رحمت اللہ ساجدی شیخ پورہ ذاکر ملک فیاض عباس رجوع سادات ذاکر عالم عباس بھٹی خان اجاز حسین بلوچ ذاکر ملک محسن عباس رکن ذاکر غلام عباس بلوچ اور ذاکر العبید سید وسیم عباس بخاری اور مقام ذاکرین بھی ذکر محمد آل محمد بیان فرمائیں گے یاد رکھیے گا یہ مجلس عزا 19 سفر کو رات 8 بجے اور 20 سفر کو صبح ٹھیک 9 بجے مجلس عزا شروع ہوگی اور 20 سفر کو مجلس کے اختتام پر شبیہ ذوالجناب برآمد ہوگی تمام مومنین سے شرکت کی پرزور اپیل ہے 20 محرم الحرام کو کرنل گلزار صاحب کی کوٹھی سیالکوٹ وہاں مجلس عظام منعقد ہو رہی ہے وہاں جانے کے لیے گاڑی کا انتظام کیا گیا ہے جو حضرات مومنین ماتمی حضرات جانا چاہیں وہ 20 محرم کو شام 7 بجے امام بارگاہ حسینیہ کے سامنے تشریف لے آئیے گا مومنین کرام خصوصی طور پر یہ اعلان سن لیجئے کہ عشرہ ثانی کی مجالس عزا جو 15 محرم سے 20 محرم تک انعقاد پذیر ہو رہی ہیں یہ بھائی حسنین شرازی صاحب یوٹیوب پر ان کا چینل ہے بس ازاداری.com بس ازاداری چینل ہے تو آپ مومنین ان کے یوٹیوب کے چینل پر یہ مجالس عزا سن سکتے ہیں صبح کے متعلق اعلان سن لیجئے کہ صبح ٹھیک 7:30 بجے مجلس عزا اسی امام بارگاہ حسینیہ میں شروع ہو جائے گی اور 8 سے 9 بجے شہنشاہ ذکر فضائل صاحب جناب ذاکر العبید سید اقبال حسین شاہ صاحب بجاڑ والا وہ پڑھیں گے اور 9 سے 10 بجے آفتاب پاکستان سردار وسیم عباس بلوچ افلالیاں وہ اختتام مجلس پر شبیہ ذوالجناب برآمد کروائیں گے سپہر 2 بجے قربان حیدر جعفری صاحب دارا شیعہ میں نوحہ خوانی کریں گے اور یہ ماتمی جلوس اختتام پذیر ہوگا سید مختار حسین شاہ صاحب کے مکان پر اور جلوس کے آخر میں سید مختار حسین شاہ صاحب کے مکان پر مجلس عزا سے خطاب فرمائیں گے ذاکر العبید جناب قاضی وسیم عباس صفدرہ خانے وال وہ 20 محرم کو جلوس کے اختتام پر شبیہ ذوالجناب کا یہ جو جلوس ہوگا وہاں اختتام مجلس پر مجلس پڑھیں گے جلوس کے اختتام پر تمام مومنین سے شرکت کی پرزور اپیل ہے
21 मुहर्रम को इसी इमाम बारगाह में सालाना मजलिस अदा और मातमदारी और शब बेदारी का एहतमाम किया जा रहा है, जिसमें ज़ाकिर अल-अबैद सैयद गुलाम अब्बास काज़मी आबशादीवाल, ज़ाकिर अल-अबैद ज़ाकिर हुसैन ज़ाकिर साहब, ज़ाकिर अल-अबैद हाजी तालब हुसैन साहब और मौलाना मोहम्मद बिलाल गलू साहब, ये तमाम हज़रात ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। इख्तिताम मजलिस पर शबीए ज़ुल जनाब बरामद होगी और पंजाब भर से मशहूर मरूफ जो मातमी संगतें हैं वो इंशाअल्लाह पुरसा पढ़ने के लिए तशरीफ़ ला रही हैं। 22 मुहर्रम को इमाम बारगाह कसरे अबू तालब मोहल्ला शर्की मंदरावाला में सालाना मजलिस अज़ा मुनक़द हो रही है नमाज ज़ुहरैन के बाद, जिसमें ज़ाकिर अल-अबैद नईम रज़ा झामरा, ज़ाकिर जाफ़र रज़ा गिल, ज़ाकिर यासर अब्बास झंडवी, ज़ुवार अकबर अली और ज़ुवार नौकरबास, ये तमाम हज़रात ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। इख्तिताम मजलिस पर मातमदारी होगी और मातमी जुलूस हाजी अमानत अली बलगन साहब उनके मकान पर इख्तिताम पज़ीर होगा। तमाम मोमिनीन से शिरकत की पुरज़ोर अपील है। बुलंदतर दरूद पढ़िए मोहम्मद वाले मोहम्मद पर। अब आपके सामने ज़िक्र फ़ज़ाइल साहिब मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। ज़ीनत ज़ाकिरीन मुसव्वर गम जनाब ज़ाकिर अल-अबैद चौधरी आसफ रज़ा गोंदल साहब और इनके बाद मुसव्वर गम शहनशाह ज़िक्र फ़ज़ाइल साहब जनाब ज़ाकिर अल-अबैद गुलाम अब्बास जप्पा साहब और सरगोदा ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। तमाम मोमिनीन की सेहत व सलामती के लिए और भाई आसफ रज़ा गोंदल साहब भी थोड़े से अलील हैं, दुआ कीजिए कि मौला उनको जल्द से जल्द सेहतियाबी अता फरमाए। तमाम दुआओं की कबूलियत के लिए बुलंदतर दरूद पढ़िए मोहम्मद वाले मोहम्मद पर। सलवात बवाज़े बुलंद पढ़े। मजलिस भाई जानी पढ़नी घारे हाज़री ज़रूरी है, सेहत नासाज है ते बल्कि तुहानू सारिਆਂ ਨੂੰ पता बानी दी हैसियत है। तां हुण तुहाडे सामने साडे मेज़बान ज़ाकिर बानी भी ने, मेज़बान भी ने, मेहमान भी ने। ज़ाकिर गुलाम अब्बास जप्पा साहब को बरामदगी है ना, बरामदगी करवाएंगे ते कोशिश करो मिलके बवाज़े बुलंद सलावात। भाई मोमनो मैं सैयदा माला दिंबर ते खड़ा बड़ा दूर तो सफ़र करके मजबूरी को सवाल किया। मेरे वाले से फौत थी गए, मेरी वालदा अस्पताल दाखिले करने वाला कोई का नहीं माला गवाए। छोटे छोटे बहनी मेरा सैयद दा बाला जितना मन बैठे हुए हक समय के खुम समय के मदद कर दो। कोई मोमिन खाली ना वलावे इंदा जर तक खाली वली सैंड है समाना। इल्तिमास दुआ बराए ज़हूर वाली अर्ज़ो समा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा कुल्ल वली कल हुज्जत बिन अल-हसन अस्करी अलैहिस्सलाम सल्लवातुका अलैहि व अला वही साअत व फी कुल्ल साआ मिन साअति लैल व नहार वलियन व हाफ़िज़न व काइदन व नासिरन व दलीलन व ऐना हत्ता तुस्किनहु अर्ज़का तुअम व तुमत्तिअहु फ़ीहा तवीला। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या रब्बल हुसैन बेहक़्क़िल हुसैन इश्फ़ सदरल हुसैन बेज़हूरिल हुज्जतिल कायम। मौजूद जितने आमीन दी तकलीफ सारे फरमाओ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा रज़ुक़ना फ़िद दुनिया ज़ियारतल हुसैन व फ़िल आख़िरति शिफ़ाअतल हुसैन। अल्लाहुम्मा अक्तुबना मिन ज़ुवारिल हुसैन वजअलना मिनल बाक़ीना फ़ी अज़ाइल हुसैन। अल्लाहुम्मा अशुरना ताता लिवाइल हुसैन। अल्लाहुम्मा अशुरना फ़ी ज़ुमरतिल हुसैन। अल्लाहुम्मा अदख़िलनल जन्नता मिन बाबिल हुसैन अलैहिस्सलाम बिरहमतिका या अरहमर राहिमीन। जितनी मुमकिन है उतनी बुलंद सलवात तिलावत फरमाएं। बानी फर्श अज़ा और फर्श अज़ा तिबाना ले तमाम अज़ादार और पर्देदार जितनी दुआवां थोड़े सारे दियाँ और थोड़े ज़िम्मे लगियाँ, जितनी दुआवां मेरी और मेरे ज़िम्मे लगियाँ, तमाम दुआवां दी मुस्तजाबियत दी खातिर सारे रल के सलवात तिलावत फरमा दो। मुंतकिम आले मोहम्मद वारिस खून हुसैन ज़ामन नस्ल मुस्तफ़ा ज़मानत नस्ल मोहम्मद हकीकी आयतुल्लाह हकीकी हुज्जतुल्लाह हकीकी लिसानुल्लाह
حقیقی مشیت اللہ، حقیقی قدرت اللہ، وارث بنا الہ الہ، وارث انما، وارث شبیر، وارث تطہیر، پاک بی بی دا بے مثال اور بے مثال بچڑا، سلطان زمانہ، سلطان کائنات دی جلد آمد دی خاطر جسدار دا، جتنا دل تڑپ دے، جتنا دل مچل دے، اتنی بلند صلوات تلاوت۔ نہایت وارب الاحترام بادشاہ حسین دے ماتمی عزادار صدات و غیر سادات، اجاز تحریر شاہد علی اکبر بادشاہ دے طیب طیر بابے دی طیب طیر نلین صاف کر کے اس دے تھلو ریز کٹھا کرنا لین دے لسٹر میں اپنا نام درج کراؤں۔ وعدہ وفا ممبر تیاد جناب دے چہرے دی زیارت، آمن دا مقصد مکمل، رات دا کافی سارا وقت گزردہ پہ اور تسی آرام چھوڑ کے آئے بیٹھے ہو، توجہ تھوڑی بحال ہو جاوے تو میں جملہ پرسے داکھن دئی ارادہ رکھنا۔ علی دیاں پتران تو بعد زخمیاں نلی دیاں دھیاں، سون دی شاید تھوان سمجھ لگ دی پئی ہوئے، من نہیں پہ سمجھ لگ دی بکی پڑھ دے پہ، کوئی آواز کوئی مجمع بھی بھائی جن پہ اندر یہ بھی آواز کو نہیں، کوئی تھوڑا جب مائک کھولو آواز کھولو تاکہ کوئی ننو سمجھ آ جائے، نہیں ہے آواز، پورا مجمع پہ آدھا بھی نہیں ہے آواز۔ علی دیاں پتران ہر سال گزارش کری دی اسی بانی دی حیثیت اچھا، ہمیشہ عقیدہ محسن نو بھائی رجب نو بھی اتنا خرچہ تو دی کر دیو خمسے تھے، ساؤنڈ دا تمام اچھا کیتا کرو، بندہ 6-6-7 مجلسہ دن دیاں پڑھ کے اس بغیر کی میں پڑھ سکتے ہیں اور سن کی میں سکتے ہیں۔ خیر شروع کر دیں بھائی۔ علی دیاں پتران تو بعد زخمیاں، علی دیاں دھیاں، ماں بھی بڑی زخمی آئی تے دھی بھی بڑی زخمی آئی، ماں نو 70 بندے مارنا لیا تے دھی نو کئی لکھ مارنا لہا۔ فضائل میں اس وقت نہیں پڑھیا کہ تھکن تیرے چہرے تے موجود ہے، لوگاں دی آنکھ کے نندر موجود ہے، نبالا نو ویلنا لیدہ لیدہ کرو، چھو کوئی بندہ سینئر اٹھ کے نن وکھرا وکھرا کر دیو، مجلس دا ماحول ہے، بار بار بچے بول دے رہا سن، اچھا نوز۔ علی دیاں پتران تو ود زخمیاں علی دیاں دیاں، کربلا دعا منگنا اللہ تین کربلا لے جاوے، جس آمینہ کیو دا بھلا ہوئے، جس نیا کیو دے واسطے کو دوجہ آکھ دے وے، رب تین کربلا لے جاوے۔ اور جدوں کربلا جاویں اسی بھی جدوں پہلی وری کربلا گئے آئے، اساں کیا ریت ہو سی ٹبے ہو سن، لیکن کربلا جا کے ویکھی تے وقت بندے آکیا نہیں یار کربلا تے شہر ہے، بندے دھیاں رلا کے شام جان دیں تے بندے آدھیں شام ملکے، اگر اس سطر تے تو ہائے کر لئی تے میرے دل میں تیرے دل دے درد دا اندازہ ہو جاسی جو میں اتنا مسائب پڑھا چاہ، کربلا شہر نہیں تے شام ملک نہیں، اے دو میں دو قتل گاہوان۔ بڑی سونی تو سارات دے اس ویلے ہی سے دہائی کر لئی، میں تو انتظار ہی نہیں کرایا، ایک لمحے دا بھی کٹھا کرنا دا بھی اگے آون دا بھی، نا بابا میں شروع کر دیتی ہے گل، ایک وین واسطے محنت پہ کردہ، کربلا شہر نہیں شام ملک نہیں، اے دو میں دو دروازے دا بھی خیال چھڑیا ہے تے ویکھیا بھی مینوں، دو میں دو قتل گاوان، کرو میرے تے سوال کیڑیاں قتل گاواں، سنی بندہ ہائے کرے ٹھیک ہے، یہ جڑا وین دا مطالبہ ہوندہ ہے ذاکر دا یا ماتم دا، او شیعہ گھر تو ہوندہ ہے، سنی تو نہیں ہوندہ، سنی آ گیا ہوندہ بھلا ہوئے، کربلا ہو قتل گائے جتھے علی دے پتر کس دے رہے، واہ بھائی واہ، تے شام ہو قتل گائے جتھے علی دیاں دھیاں کستیاں رہیاں، ہر چوک تے ایک وین کر کے آدھی سجاد جی لکھواری، جی میں آکھ دینا پہ دن کربلا ہو قتل گائے جتے ماما ویدیاں رہیاں تے پوتر مریندے رہے،
شام او قتل گائے جتھے پوتر ویدا رہا تے ماواں مریندیاں رہیا اے آئی نہ تیرے دل دا درد کیڑی سونی تو سہائے کر لئے میں بسم اللہ کرنا باب میری مجلس بھول جوے آئے میرا جملہ نہ بھولے ہے جڑا ہون پیادا شام او ملکے جنہوں چٹے دیں وی شام آ دیں اچھا چلو سمجھیں نہ تھانو درد رل تے سارے شامل تے سارے ہو گئے ہو میں چاہنا وین ایک سونا کر کے کیتی جاواں جتنی طبیعت ساتھ دین دی ہے جڑا کھلے ہویا ہتھاں نال توحید بچاوے اس نو حسین آ دین جی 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 تے جڑی بدے ہوئے ہتھاں نال حسین بچاوے نہیں سمجھ آئی گل دی اس نو علی دی دھی آ دین ایک جملہ ہو رکھا نمازی بیٹھے ہو مجلس ہے تکبیرت الاحرام بلند کر دے ہو تھوڑا کتنا وقت لگ دا ہے اللہ اکبر بس مولانا بلال اتنا ہی قبلہ وقت لگ دا ہے اللہ اکبر تے ہاتھ تھلے کر لے جا قرآن لے آ رکھ میرے سر تے میں تنیا چاہ دے ماں بھرا دی مقتل یارہ محرم ظہر دے ٹیم علی دی بختان لی دھیا کے آئی اللہ اکبر ایک سال آلیہ دے ہاتھ تھلے نہیں آئے ہاتھ اتھائی روج گئے تے علی دیاں دھیاں قیدہ نبھیں دیاں واہ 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 صدقے جاواں تیاری کر لو ماتم دی تمہیں ترے وین سنبھال کے کرساں اور میرا وعدہ ہے جیسا کہ مورے ہن ضرور آ جاسی روون علی ازادار ہو ماتمیاں مکانیاں ہو تو یہ سوچ کے رنہ کر ساڑھی ذاکری واسطے نہیں بابا نہ بابا کسے ذاکر واسطے نہیں تو یہ سوچ کے رنہ کر حسین دی ماں تیری ہنج دی خاطر اس مجمع چاہ جاندی اور کلی نہیں آندی ہاتھ رومال چاندی اور مجلس شروع ہوندی ہے تے بی بی رومال آ کے تیرے رخسار نال رکھ دی تے انتظار شروع کر دین دی ہے پہلا ذاکر پڑھے تو نہ رو سکے انتظار کر دی ہے دوسرا پڑھے نہ رو سکے انتظار کر دی حد مک گئی مجلس مکن علی ہو جاوے آخری ذاکر دا آخری وین ہوئے تے کسی عزادار دی اک چو اودوں تائیں بھی ہانج نہ ترے تے مڑ بطول ایک وین کر دیئے پتہ ہی کیا دیئے حسین دا ماتمی من خالی نہ موڑ اگے امتیاں بڑا خالی موڑیا ہے بطول ہانج منگنا دیئے تیرے کلو تیری اک چو ہانج منگنا دیئے اور ہاتھ ہی بننے انی منت آ دین اپنے کن کچھ نہیں منگو تیرے کن منگو جدو ذاکر ممبر چھوڑ دے نا آخری مجلس مک دیئے میں آخر اتنا پڑھدا پہ ہوندہ تو میں روایت نہ پڑھدا آخر لے مجلس مک دیئے تو جتنی جلدی ہوندی ہے تینوں گھر جان دی سواری کڈن دی اے دروازے تو دھیان نہ لگیا کر ایک دوجے نو دھکے نہ دیتے کر کیونکہ دروازے تے کھلوتیاں ہوندیاں نہ دو زخمی ماما دھیاں بڑا امیرے او بندہ جندے منہ چوہائے چھڑی نہیں نکل سکی دو ماما دھیاں اجی ٹکے ٹکے دے بندے نہیں قبلہ ممبر دی نوکری کر دے ہو قبول نے انشاءاللہ ٹکے ٹکے دے ایسی لوگ نہیں لیکن وے کرم ماما دھیاں دا ٹر دے ہوئے ہر ازادار دا نا لے کے آدیاں نہ تیرا بھلا ہوئے تو بے وطنہ نو روندہ رہے ہیں تیرا بھلا ہوئے لکھواری تو بے کفنہ نو روندہ رہے ہیں بھین حسین دی منزل اوکھی شبیر دی سوکھی میں مقتل گنی ہے تو سہائے کر لئیے بابا غلام نبی بھٹی کلے بھٹیاں دہان معروف ازادارن مولا دی بارگاہ چلے گئے میری ذاکری دا آغاز آئی شاید 2013 دے وچ جی ٹی روڈ تے میں جو یہاں لائک پینڈے بابے اور بیمارن تے پچھے جتیاں چبان دے ہاں جڑے بندے انہوں نے جان دے انہوں نے پتہ ہے اپنے قبیلے دا سردار آدمی آئی میں جدو مقتل گنی نہ بھیرا تے بہن دی وہ مجلسی چوئی تھے ہاتھ رکھ کے تے اس وین کیتا نہ میں نے کسی اگاں سنیا نہ میں پڑھیا وہ گریا میرے حصے دا پورا ہو گیا تو میں صافہ چاہ کے ٹر گیا وقت کی ضرور کیا تو میں ایک بند پڑھ کے ممبر چھوڑ دیتا اور اگا غلام بس مجلس مک گئی ہے تے بندے شاید چوکھے تھک گئے آن رو رو کے انہوں نے سمجھ نہیں لگی جو تو کیا ہے انہوں نے 10 بھرا دی مقتلے چ ریت ڈھیر آئی بھین دی مقتلے چ بدماش ڈھیر آئی بدماش نچ دے پیان جدو غازی دیاں بھینا ننگے سر بازار چاہیاں شرابی ہس دے پیان علامہ ناصر صاحب قبلہ دے درجات بلندو ون 2006-07 سی میں اجاز حسین کاظمی صاحب کل مولانا بلال پڑھ دائی دارالعلوم محمدیہ
سچ بولا کہ مجلس آئی تے علامہ صاحب مجلس آ پڑھی تو انہیں ہاتھ بننے انہیں کہا شیعہ مجلس مک جاوے چوکاں تے کھلو کے کم از کم تسی نہ ایک دوجے نہ کیا کرو بے ذاکر سخت پڑ گیا آپ سوچو تے سوچ کے دسو ایک گھٹ مسئبے بجس برکے دیاں اللہ قسمہ چیندہ ہا پورا 1.5 سال ہو کدی کسے قاتل دے ہاتھ چرے ہے نہیں میں سمجھا نہیں سکیا بندیاں یا لوگاں سمجھ نہیں آئی کدی کسے قاتل دے ہاتھ چرے ہے پردے دار اپنی چھتی ہوئی حویلی کم بیٹھے کر دے ہونا آج بھی کم کر دے پہ ہومن پردے دار شام دا ٹائم ہوئے موزن آکھے اللہ اکبر سر تے چادر نہ ہوئے تے کمرے ال بھج دین کیوں چادر چاواں سر تے رکھاں ننگے سر اذان نہ سنا تو عزاداریں مذاکرہ حسین دا میں نیا چاہ دینا شام دے باروں 29 محرم دیاں کھلوتیاں بہت سونی ہائے آئیے بھائی تیری بھلا ہوئی 2 سفر تائیں ننگے سر علی دیاں دھیاں 15 اذانہ سنیاں تیری دوں 16ویں اذان ہون لگی ہے نہ رسی ہے اوکھی گردن پھیر کے آدھی ویکاری بیرا وس لگ دئی تے ایک برکا منگا نانے دیاں اذانہ پہیاں ہوں دیاں تے میں اجڑی دے سر تے چادر بھی شام دے باہرو آکے ذاکران دا پڑھنا سوکھا جناب دا سننا سوکھا انج لتھی جویں عباس گھوڑے تو لتھا تو سن لیا کسے ہائے کیتی کسے نہیں کیتی میں بھی اس سے پردے نال میں کھولن دی کوشش نہیں کرنی لہ پئی 3 دھیاڑے یا حسین آگ کے جھڑ دی آئی یا علی آگ کے اٹھ دی آئی 3 دھیاڑے ایک رکا سجاد دے ہاتھے آیا اوتھے علی دی دھی آئی آلیہ دی نظر سجاد دیاں اکھیاں تے آئی تے سجاد دی نظر رکے تے آئی میں نے ویکھو بھائی جان کی پکڑے دے ہو میں نے ویکھو رکے تے آئی اور رکا میں ایک قدم پڑھوں میری سین دا رکے تے دید سجاد دی آلیہ دی نظر سجاد دی آنکھیاں تے رکے تے جڑی پہلی گل لکھی ہوئی آئی تیرے ہی حق بندے ہائے کریں لکھیا ہوئی آئی ماں نواق تیرے پیو دی شاہی نہیں تیرے پیو دی شاہی نہیں قیدنے تو بازار سج گئے دربار سج گئے رش میرے مزاج دے مطابق ہو گیا ہون اٹھتے چڑھ کے نہیں پیدل ٹر کے آ پیدل ٹر کے آ سمجھے نا رکا پڑھدا آیا حمزہ جعفر حیدر دی کل غیرت سجاد دی اکھ چلڑیے اوتھو علی دی دھی بھاج کے نیڑے آئیے ادھا جملہ میں پڑھنا ہے تے ادھا تو پڑھنا ہے جنہوں سمجھ آگئی ہو دی ہائے نکل سی بدیاں ہویا ہتھا نال لڑ دی رات پوچھ کے آدھیے ہمت کر ٹرنا میں تے روندہ پڑھاؤ پورا مجمع میرے نال عبادت مکمل ہو گئی ٹرنا میں تے روندہ قبلہ من کو بندہ پوچھے نا بے تو کربلا گیا ہے میں انہوں کربلا دی ایک جا دسنا سونا اللہ بھائی جگہ انہوں جناب تھوڑی دی گین ودھاؤے دی مائک تھوڑا جا کھولو ہلکی کو نال مہربانی وصل نہ ہوئے من کو بندہ پوچھے کربلا گیا میں انہوں آدھا گیا وہ ایک جا پوچھے میں انہوں ایک جا دسنا من کو بندہ پوچھے شام گیا تو میں اتنی گل انہوں کردہ بھی ہاں گیا وہ تو میرے کو پوچھ دے بے شام دا ماحول کیسا ہے دربار کیسا ہے بازار کیسا ہے میرے کو لفظ مکھ بیندے ممبر تے کھلا میرے کو الفاظ نہیں بن دے پھر میں اس بندے نو دعا دینا وہ دعا تھون بھی دینا یا ہائے کریں یا آمین آکھی کو جاکھی ضرور تھا کہ مہر لگ جاوی میں انہوں آنا اللہ تین شام لے جاوے جس ہائے کی تھی وہ دی بھی مہر لگی جس آمین آکھی وہ دی بھی جس ہاتھ سینے تے رکھیا یقیناً سین قبول کر لئی اسی نیتا جو واقف ہے اللہ تین شام لے جاوے اگلی گل تے حق تیرا بندہ ہائے کرنا جدو شام جاویں انشاءاللہ تو کلا نہ ہوئے حسن عباس بھائی رجا بڑی خیرات ہی نے سنبھال لو ماتمی سارے تو میں وین اکھاں جدو شام جاویں تو کلا نہ ہوئے
इन्हन जगाओ ना ला लिया नो। मैं आलिया दा बाजार पे पढ़दा, जरा जाग बवो, मैं तकलीफ होने तक तुहानू नहीं दिती। जदों शाम जाओ कल्ले ना होवो, अख च नींदर होवे छुट्टी है जा सकते हो, नींदर दूर करे तो मैं वैन करा, शाम जावे कल्ला ना होवे। जदों शाम जावे तेरे सज्जे मोढे नाल तेरी माँ होवे, कीती है सारे हाय। जदों शाम जावे तेरे खब्बे मोढे नाल तेरी बहन होवे। हाँ भाई जेड़े बच गए हो जवान तुसी भी हाय करो, जदों शाम जावे तेरी कण पिछू तेरी धी होवे। हुण हाथ सीने ते मार ले ताकि दुआ कबूल हो जावी है। सारे रिश्ते नाल लेके तू उस बाजार चो लगे जितों सजाद मावा लेके लग्या। मंदरा लिया लियाओ जदों बाजार अबूर कर लिया तेन पुछना न पोसी इथों केड़ियां औखियां लगियां न भैणा हसन अमीर दियां। अज भी जिस बाजार दे विचों कोई मर्द नहीं गुजर सकता, रब जाने उथों अली दियां धीयां किवें लग गईयां। और रोमन वाले अजादारा मातमियां मुकाणियां मैं वैन दे थन करीब पे करदा। खतीबे मंजिलत मेराज दी बेटी हिजाबे तौहीद पाके बाजार च पहला कदम रखिया। दीन दी तकमील अपने जख्मी पैर नल बन के अयूब दे सबर ते पैर रख के अली दी धी दरबार अल टुर पई। इको गल दा जवाब दियो तो मैं वैन पहला करा। दसो अज कितनी मुहर्रम आई? कितनी? मेरे कन तक आवाज नहीं पहुंची। कितनी? 19। हुण दिल करी ते हाय करी अज 7वीं पेशी अली दी धी दी। पढ़ लीए मैं मजलस जिन समझ आइए ओदी हाय निकल आई है। अज 7वीं पेशी है अली दी शरीफ दी दी। आलिया बाजार पहला मैं आलिया दा पहला कदम पढ़ुआ। पहले कदम ते मातमिया इस माहौल तो बेनियाज हो गया जिंदे तई आवाज वैन दी पहुंचे ओदा वैन मेरे कन तई जरूर पहुंचे। इतराफ करने ना कम इलमी दा अपने घर च खला खुदबानी दी हसीयत चा एक गल कपड़ा पाई खला ये हाथ ही बनने तेरे अगो बदी खला। शराबी कितने आन मैं नहीं जानता। होर दस की पर्दा पावा। बदमाश कितने आन मैं नहीं जानता। होर दसो बुजुर्गो मैं की पर्दा पावा। नचण वाले कितने आन मैं नहीं जानता। लया कुरान रख मेरे सिर दे 1 लाख बंदा हाई जड़ा ढोल पिया वगैंदा हाई दरम्यान अली दियां दियां। वाह भाई वाह, वाह भाई वाह। अगर खुल सके माइक थोड़ा जिहा आवाज खुल सके तो ज्यादा कर। इन्हां दी साल दी मेहनत जुए। चलो एक वैन मैं कर लवा 1 लाख बंदा जेड़ा ढोल पिया वगैंदा दरम्यान अली दियां धीयां। उन्हां दे हाथ रुझे होए जिन्हों वालिया दी इज्जत दा बधाए शिमर चौगां दे नचदा वधाए नच नच के आदे खलोतियां क्यों हो पत्थर मारो बागी दियां भैन आया। वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह। रोको हाथ मैं समझाए ना समझण दी मैं कसर ना छोड़ सा। अगो मातम दी खैरात तुसा आप मंगनी है सिर्फ पत्थर लगना। साडियां मावां भैणा ईद अली राती वाल खोल के लाहौर दी मलका दे दर ते मातम न करना सिर्फ पत्थर नहीं लगे। मैनू गादी दियां कटियां होइयां बाई दी कसम है इन्हां शाम दियां बेगैरत औरतां बलदी अग चा के अली दियां धीयां दे सट्टीए तेरा मातम आया सैन बाजार दे विच झण पईए रो रो के अदिए वे सजाद बजड़ा क्यों वध गई भीड़। बाजार दे विच मैनू आबद पुता रडसाए क्या मैं तो पहले हायो शाम दे विच मेहमान कदे नहीं आए। रोंदे ते बच्चे भी सिर ते हाथ रख के पैन अगर वड्डे भी माता मेरे शामिल होवो आध रात ले रोंदे ता वधिया रुली पग इमरान दी हायो गलियां विच वाह वाह। तेरे इश्क तो सदके भाई थोड़े सिर दे बाई रख के रोण तो सदके बेनियाज होने इस माहौल तो। वैन त्रे ने ते त्रवे वैन में कौन के करसा अखी चुनी दर दूर करो
इतनी थकावट भी आई तेरी हंज वेख के मेरा दिल प्या करदा है मैं कंजूसी न करा मैं वैन कर देवा। पहला चौक आया असगर दी भैन आदि है आलिया फुफी रस्सी है मेरा सा पिया घुटींदा है। आलिया फुफी मैन दस दरबार कितना दूर है बीबी अदिए हौसला कर। अगला चौक आया दिए मैंने दस दरबार कितना दूर है अगर कोई शाम दा सवार होवे हाथ चावे एडे मजे मेरे कोई शाम दा सवार होवे हाथ चावे ए शाम दे सवारा तो पूछ लवे है आज भी सौड़ियां गलियां ने शाम दिया एक चौक च रश इतना है अली दियां धियां दीवार न लगियां न असगर दी भैन दिए दरबार कितना दूर है आए ही नहीं जाती हाय ना निकले मासूम मानो गल न लाया ते रो रो के दिए क्यों मैं तो वल वल आयो पुछदी है हो अगे मैं कदी शाम च आईया रो रो के दिए जिवें मैं रुलिया बाजारा विच वो इंज रुलण ना कह दिया। रिवायत में हुण पढ़नी है रिवायत में हुण पढ़नी है तैयारी कर लो मातम दी मैं रिवायत हुण पढ़नी है। पत्थरां दा मींह लहंदा पिया पत्थरां दा मींह लहंदा पिया पत्थरां दा मींह लहंदा पिया। असगर दी भैन टुर पईए चन्योटी दा एक शेर है ते मैं पढ़ देना जिन्हों समझ आया वो मुसलियां ते रोसी। अख्तर चन्योटिया दिन बाजार टुर पईए आके प्यो दी सांग हाथ पा के आदिए नीवा हो शबीर नीवा होया आदिए बाबा इत्थे पत्थर पे वसदे न खौल दा पानी पियांदा है अग पियांदी है ते अगे ही मेरी ये हालत है सारे राह मैं दौड़ते ऊंटों से कहीं बार गिरी हो। अमीर नहीं हो बंदा जिंदे कोल हथ आ ते ओदा मातम नहीं आया। मैं दौड़ते ऊंटों से कहीं बार गिरी हो मारा है मुझे शिमर ने हर बार उठाकर। हालोए कुर्बान हो जावा मुक गई तमहीद करा भाई वैन मातमी हल्के वाले तैयारी करो तो मैं वैन करा मकान दी छत एक कमीनी औरत जंदे हाथ दे वेर वजनी चक्की दा पोड़े माफ कर देवी नाल वाली औरत आदिए मार काफला दे लगदा पिया हंस के आदिए मैं वड्डी किसे नो नहीं मारना ओ जड़ी बचिए जंदे कन जख्मी ने जंदे मुंह ते तमाचियां दे दाग तेरा मातम आया हुसैन सांग ते तड़पे आए आदा आलिया मेरी धी बचा। वाह वाह शाला हुसैन रोंदे कदी न थको साई कड्डो अगर मुसलसल रोंदे रहो तो इतने जोगा नहीं जो तेरे ताई आवाज पहुंचती रहे आलिया मेरी धी बचा। आलिया अगे घोड़ियां दे नाल भजदी रही है दो आलिया भल पई आलिया दा दौड़ना हा मसूमा ते रकू दी हालत वेर अली दी धी खलोती है मेरे हलवे खोज ना मातम करने ए दुए जोर दुआ हथ नाल पत्थर बाजार रे सटिया पत्थर अली दी धी दे सिर ते आया। आलिया एक पासे झड़िए मसूमा दुए पासे एक बारी हाथ रोको ते मेरा लफ्ज समझो अल्लाह दी कसम दुआ दा झड़ना हुसैन अखा बंद की दिया सीना तो गाजी दा सिर मिट्टी ते आया है आदा अखा बंद ना कर वेख दा सही झड़ भैन पया ओ बाजार दे विच वो इंज नहीं भाई अगर ये मदद कर देंदा तो मैं तेरे हाथ वैन लिख देंदा लेकिन चलो मेरा भी नसीब तेरी भी किस्मत वैन मैं हुण भी करदा कंजूसी मैं नहीं करदा ताकि पर्दे चाहिए ये ना आखे हुसैन दियां 13 ज़रबा पढ़ियां ने मेरी मकतल क्यों न पढ़ी जी या खां लख वारी मेरी मकतल क्यों न पढ़ी मैं तो कोशिश पे करदा
وڈا پھرا ملک علی رضا کھوکر صاحب میں نے ایک دیڑے انہیں فون کیتا، فون کر کے آدھن تو فلانی جا تے آلیہ دا بازار پہ پڑھدا ہے تے تو بہ کے ٹرنا پڑے ہے۔ بھائی رجب اگر تیاری ہے نا محسن بھرا انہاں دے ماتم والے ہاتھ دی تے وین انہاں دے ہاتھ تے تحریر ہو جائے تو بہ کے ٹرنا پڑے ہے۔ وجہ نو پڑی میں کیا قبلہ بندے اعتراض کر دیں، بندے آدھے نے ذاکر سخت پڑ گیا ہے، اے بیٹھے نے مولانا بلال میری گل دی تصدیق کر سن دے پچھو نہ تو حوالہ بے شک منگ لے، مقتل دی وڈی شخصیت گواہی دے سن میری گل دی۔ انہاں کیا جے بارویں پوچھ لیا جاندہ جو ہائیں آلیہ کیوں ٹریے بے کے ٹرن دی وجہ کیڑی ہے کیڑا جواب دے سے۔ اس دیڑے تو بعد میں ڈر گیا تے میں روایت پڑھدا پیا، میرا علم تے ہاتھ ہے او سید زادے ہو جتنے سید ہو تسی کرے ماتم بازار دے ایک چوکر شمر آلیہ نو اتنا مارے ہے ٹرن دی طاقت مک گئی، علی دیاں دھیاں ارکاں دے بھار ہن کرو ماتم ارکاں دے بھار ٹریے این ٹریے جویں حسین اکبر ٹریا نہیں آیا ماتم این ٹریے جویں شبیر اکبر ٹریا تے رو رو کے ادیے راج رل مارو میرے موک گئے مان ہاں پھراواں دے جدا شاہ دیا کھاں حسرت ہو گئی تھوڑی پوری وین میں کردہ میں تے کنجوسی نہیں پیا کردہ بجن تھوڑی دی کھل سکتی آوا جی لکھا واری بھی پڑھ دینا جتنی وریہ کو زوار جی نوکرہ ایک چوکے دے اتنا مارے ٹرن دی طاقت مک گئی ہے۔ میں ڈردہ کھلا جے تسی اٹھ کے نام دے زوار ہوتے میں روایت کوئی نہیں پڑھنی اور تیرا بھی نصیب میری بھی قسمت اللہ لعنت کرے۔ شمبر حرام لا دیتے او دے ہاتھ لمحہ نیزہ اس نیزے دیانی آلیہ دے متھے تے رکھیے آدھے اٹھی کے ٹور تیرے بھیراواں دی شاہی نہیں اٹھی کے ٹور ماتم کرو اٹھی کے ٹور تو کہدنے بی بی غازی تو ڈٹھایا تے رو رو گیا دیئے مار مار کے جیندی پئیا قیدن سڑیندی پئیا غازی بلیندہ کیوں نہیں انج نہیں بھائی مقتل دی کوئی ایسی کتاب نہیں جدہ ترجمہ ہویا ہوئے تے میری لائبریری چ موجود نہ ہوئے جڑی نہ قبول ہوندی ہوئی منگ لئی کوئی ایسی کتاب نہیں مقتل دی جندہ ترجمہ ہویا ہوئے تے میری لائبریری چ نہ ہوئے میں جھوٹ بولنا میں تیرا مجرم ہوں جھوٹ بولنا تیرا مجرم ہوں تیری عبادت کدہ ہی نہیں ویندی میرا وعدہ ہے ہو سی عبادت وکھری جیڑے ویلے آلیہ تھوان پتہ ہے 19 رمضان نو علی سیری علی دین واکھے ٹور کے وکھاتے 7 قدماتے تھک پئی آئی عرب چے گل مشہور ہو گئی آئی ایو وجائی جو شیم راکھی آئی جو میں آلیہ نو وڈ ٹورنے جو انہوں ٹورن دا وال نہیں آدھا ہون تیری بھی مرضی تے میرا بھی نصیب اے تو آلیہ بازار ٹوری ہے شمبر حرام زادے ڈھولا نچنا شروع کیتا ہے کتے دے پوتر نجف تو منہ کیتا ہے تانا مار کے آدھے آجا نجف دا والی مجمع چ پہلی واری تھیاں نٹر دا وے کھلائے چھوٹی جہاں امیر جند کل ہتھات سے حوصلہ بس کراں یا کراں چگلا وین بولو میرے نال بس کراں یا کراں گلا وین بندے پریں دے بیٹھے ہو پریں دے بندے بیٹھے ہو اے جڑا وین ہون کرواں او وین ہوئے ایو سناواں لکھ لکھ واری آقا نچ نچ کے آدھے آجا نجف دا والی مجمع چ پہلی واری تھیاں نڈ ماں پیو نصیب ہوئے ماں پیو نصیب ہوئے اے زوار بھی نے ازادار بھی نے
बेबस ने आखो ते छड़ देवा आखो ते ली वैन करदा कर देवा वैन फिर हर बंद करे हुण तई मैं आदा रहा हाथ नपो हुण जिवें दिल आखे मातम करे मैनूं बोल के जवाब दियो भैन अमीर दी होवे भैन गरीब दी होवे ए चिट्टियां दाड़ियां ले दसण भिरा दा कातल बर्दाश्त कर दी है हाथ चाहो पूरा मजमा मैं तो वेंदा पे चाहो हाथ सारे मजमा कर दिए बर्दाश्त नहीं कर दी हुण तेरा हाथ जाने ते गरीबां दा मातम ओ यार एक यो जई भैन शेंबर नाल शाम ताई बुले दी गई हाय हाय रोंदी गई ते वैन भी करे दी गई बागी बागी हुल गई दी अली दी रुल गई पेशी होई यजीद दे भिरा दी माए कबर दी राह चंगी हो जाती है रोवीए ते हुसैन नो रोवीए ते 3 लख लख वारी ए नाबाला दी हालत वेखो सारे बंदे जिन्होंने आलिया दा जख्मी सर याद है हर बंदा करे सर ते माता मैं तो पढ़दा रवा बागी बागी हुल गई थी अली दी रुल गई बागी बागी हुल गई थी अली दी रुल गई पेशी हुई यजीद दे भिरा दी मौत भूल गई आके मैं बतूल हाँ इतरते रसूल बस करा या कर दे अगला वैन करा अगला वैन कर देने दी बीबी ताकत दे तो मैं अगला वैन करा हल्के दे मातमी मैं इस पूरे मजमे नूं जानना मैं ता हाथ मैं चवावने शुरू किते हैं बे बंदे गिना लेकिन इस मजमे दी मैंने भूल कोई नहीं सारे हल्के दे मातमीओ तो हाथ रख दे जे तुम मातम न कीता अरमान लग सी मैंने बोल के इको गल दा जवाब दियो कितने फिरा नालिया दे कितने 18 मेरा वैन अद्धा सुन ले ते फिर मातम दी सदा हर बंदे दी बुलंद होवे ओ यार कदी इन भी होया है ना फिरा भी कोस के रसिया गल दे विच हाय हाय इको रात रही है तपदे थल दे विच इना बाला ते कंट्रोल करो वड्डे भी हाथ रोको हाथ वड्डे भी हाथ रोको रल के करने तोड़ तय मातम जिनो आलिया दा जख्मी सर याद है एक बारी मातम न करे हाथ रोको वैन समझौते वध करे ना फिरा भी कोस गए रसी गल दे विच हाय हाय इको रात रही है तपदे थल दे विच लाशा तू गुजर गई शाम नंगे सर गई वीर जिंदा कर गई आप रोल के मर गई शाम विच मजार है कली परदादार पूरा पिंडाल करे मातम शाम विच मजार है कली परदादार रोंदा ताई सवार है कोल ने सबीरा शाम विच मजार है कली परदा